خیر ہو جائے تہاڈی، کل دا بھلا تے کل دی خیر۔ اس گھر دا نوکر منا۔ سب توں پہلے سوہنے دا ناں، وحدہ لا شریک ہے رب ساڈا، پردہ پوش ہے ننگ ملنگیاں دا۔ اوہ پتھر وچ وی پالدا ہے کیڑیاں نوں، ٹورا ٹوردا ہے لولھے لنگڑیاں دا۔ ہر کوئی ہے چنگیاں نوں پیار کردا، حامی نہیں کوئی گندیاں مندیاں دا۔ وارث شاہ، اساں فقیراں دی کیویں گزر ہوندی، جیکر رب ہوندا صرف چنگیاں دا۔ خیر ہو جائے، ذرا ہسدے وسدے رہوو۔ لو جی، اس گھر دے جیہڑے مالک نیں، اوہ دادا جی نیں۔ اوہناں دا بیٹا تے اوہناں دی جیہڑی نونہہ سی، اوہ کار ایکسیڈنٹ دے وچ وفات پا گئے۔ اوہناں دیاں دو پوتیاں تے اک اوہناں دا پوتا اے۔ اوہناں نوں پالیا پوسیا دادا جی نے۔ اللہ نے اینا پیسہ دتا، اینا پیسہ دتا وے کہ بے پناہ پیسہ دتا نیں۔ تے اوہ کہندے نیں کہ بیٹیاں دا، کدھرے پوتیاں دا رشتہ ہو جائے اچھی جگہ تے امیر خاندان دے، تاں کہ اوہ ایہہ فرض توں سبکدوش ہو سکن۔ چنانچہ اوہناں نے اک منشی رکھیا وے، جیہنے رشتے لئی تلاش جاری اے۔ اور اک اس گھر دے وچ نوکرانی اے، اس چکر دے وچ میں وی ایتھے رہنا پیا کہ اوہدی تنخواہ تے وی میرا حق اے، کیونکہ مہنگائی بڑی اے، بھاویں میرے کلے تے تنخواہ پوری پین نہیں ڈئی۔ اللہ نے مینوں وی نوازیا وے، میں وی شادی شدہ واں، لیکن کی کریے، نوکری تے کرنی کرنی اے۔ بہرحال، میں تہانوں اک چیز دساں کہ میں صبح سبزی لین بازار گیا تے مینوں کتا پے گیا۔ میں کہیا، کتیا، اگے غریب آدمی نوں پین ڈیا، تیری مہربانی اے یار، اسیں تے مہنگائی توں ڈرے پئے آں۔ اگوں کتے نے مینوں جواب دتا، کی گل اے؟ میں کہیا، اوئے توں تے انساناں وانگوں بولن لگ پیا۔ کہندا، آہو بول سکنے آں، وفادار جانور آں۔ میں کہیا، جے توں ایڈا وفادار جانور ایں تے میرے سوالاں دے جواب دے۔ کہندا، پچھ او اللہ دیا بندیا، کی پچھنا چاہنا ایں؟ میں کہیا، سب توں پہلے توں سوال دا جواب سوچ کے دئیں کہ توں زمین تے چھو چھو کرنا ایں، لت چک کے اوتھے کیوں نہیں، کندھ تے کرنا، زمین تے کیوں نہیں کردا؟ زمین تے کیوں نہیں کردا؟ کہندا، اوئے اللہ دیا بندیا، کن کھول کے میری گل سن، میں زمین تے چھو چھو اس لئی نہیں کردا، کندھ تے کرنا کہ شاید کوئی اللہ دا بندہ ایتھے نماز نہ پڑھدا ہووے، سجدہ نہ کردا ہووے، میں اس لئی کندھ تے کرنا۔ میں کہیا، واہ بئی، واقعی وفادار نکلیا۔ دوسرے سوال دا وی جواب دے۔ کہندا، پچھ اللہ دیا بندیا۔ میں کہیا، پہلے ایہہ دس، آہ فقیر نوں کیوں بھونکنا ایں؟ تیرے کولوں کی منگدا جیہڑا توں فقیر نوں بھونکدا رہنا ایں؟ کہندا، سن اوئے اللہ دیا بندیا، میں اس لئی اوہنوں بھونکنا واں کہ توں بندے بندے کولوں منگنا ایں، اوہ سوہنے رب کولوں کیوں نہیں منگدا جیہڑا ساریاں نوں دیندا اے؟ ہسدے وسدے رہو۔ لو جی، اس گھر دے وچ اک نوکرانی اے، ایہنوں میں کنی واری کہیا وے کہ دادا جی دے اٹھن توں پہلے ناشتہ بنا دے۔ اک منشی اے، اوہ ایہناں دیاں پوتیاں لئی رشتے لبھدا پھردا اے۔ سارے اپنے اپنے کماں دے وچ نیں، سمجھ نہیں آؤندی پئی کوئی۔ منشی آ گیا کھاتہ کھول کے۔ اللہ۔ کی حال اے او؟ دادا جی کتھے نیں؟ آئیو بھائیں۔ السلام علیکم۔ منشی گھٹ غائبانہ جنازہ زیادہ لگنا توں۔ کھاتہ کھول کے، دادا جی کتھے نیں؟ میرا دل کردا میں تہاڈا سر کھول کے دساں کہ دادا جی کتھے نیں۔ حساب دینے نیں، گڈیاں دے، جنگلات دے، زمیناں دے حساب دینے نیں۔ ہاں جی، ہاں جی، حساب تے ہر بندے نے دینا اے۔ کتھے نیں دادا جی؟ اوہ کدھر ٹر پئے او؟ ایدھر آؤ منشی جی۔ او میری گل۔ اوئے ہوئے۔ ایدھر تے آؤ۔ وڈے کھاتے کھلے۔ کی مطلب؟ ایہہ میرا کمرہ اے نوکر دا۔ یار، کھاتہ کھول کے، دادا جی نے بلایا رشتے واسطے۔ اچھا، کوئی رشتہ ملیا؟ میں رشتے وی کروانا اے۔ اوہ تے مینوں پتہ وی رشتے توں کروانا اے۔ تینوں میں کنی واری کہیا کہ میرا وی کوئی رشتہ کروا دے۔ رشتہ کروا دیواں تیرا؟ ہاں، تیرے تے کھبے ہتھ دا کم اے میرا وی کروا۔ پسند کر رشتہ، ایہہ پھڑ ذرا۔ ایہہ پھڑ، میں تینوں دسن لگا رشتے توں پسند کرنے۔ ایہہ ویکھیا ای نا، نہیں تے لوکی تے ایہہ اکھاں متھے تے رکھ لیندے نیں، توں لاہ کے مینوں پھڑا دتی۔ ایہہ رشتہ ہن پسند کرنا ای، پچھان۔ ہیں؟ ایہہ کس طرح دی کڑی؟ ایہہ نہیں صحیح۔ ایہہ طلاق یافتہ۔ نہیں، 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 طلاق یافتہ نہیں مینوں چاہیدی، کوئی اچھا جیہا رشتہ دس۔ ایدھر آ فیر، اک ہور کڑی۔ ہاں۔ او نہیں، او نہیں بھائی، ایہہ نہیں۔ ایہہ مینوں لگدی جوگنگ کرن والی کڑی۔ اچھا، میں کہیا سٹاپو کھیڈن ڈئی اے، ایہو جیہی کڑی نہیں چاہیدی، ایویں مینوں چھڈ کے کسے پاسے نہ جاوے۔ نہ۔ کوئی اچھا جیہا، سوہنا جیہا۔ ایہہ لے فیر۔ ہیں؟ ہائے۔ ایہہ صحیح، ایہہ صحیح، نخرے والی، ایہہ۔ Action, action. خسرائی۔ او جا یار، توں کی اللہ معافی دے کس پاسے لاؤندے آ۔ کوئی چنگا جیہا رشتہ دکھا۔ رشتہ تینوں دس رہے آں تے توں آپی پسند کیہڑے کری جانے، خسرے۔ مینوں پتہ تینوں رشتے دا کہہ دئیے نا، یقین کر توں کدی نہ نہیں کیتی۔ بھاویں جتھوں مرضی رشتہ لبھ کے لیاویں۔ تینوں پتہ ببو بلال صاحب دا کنے کرایا؟ تسی۔ میں کرایا رشتہ۔ ہاں جی، مینوں پتہ اے۔ فوت ہو گئے۔ ہاں۔ امان اللہ صاحب دا کنے کرایا؟ تسی۔ اوہ وی فوت ہو گئے۔ ہاں۔ سلطان راہی صاحب دا کنے کرایا؟ تسی۔ اوہ وی فوت ہو گئے۔ اللہ۔ ہن تیرا کرانا۔ اوئے اوئے، چل نکل اتھوں۔ میرا کران ڈیا توں۔ دادا جی کتھے نیں؟ زمیناں دے حساب دینے نیں۔ اوہ ہالے ستے نیں، تیری مہربانی اے، توں اپنا کھاتہ کسے ہور پاسے کھول۔ اوہناں دیاں زمیناں تے گھوڑے پھر رہے نیں اوہدے۔ ہیں؟ کیہڑے گھوڑے؟ گھاہ گھوہ کھا رہے۔ اچھا، اچھا، میں کہیا اوہناں دیاں زمیناں نیں۔ ہاں جی۔ اچھا۔ بڑے جنگلات اوہناں دے ہیگے نیں۔ اللہ تعالیٰ نے بڑا نوازیا ہویا اوہناں نوں پیسے نال۔ بڑے پیسے نال نوازیا اوہناں نوں دادا جی۔ اچھا۔ ٹھیک اے، تے دادا جی جدوں اٹھن تے مینوں بلا لے، میں جا رہیا۔ میرا سامان دے دیو۔ اوہ ہالے تک ستے نیں، ایہہ تسی اپنیاں اکھاں پھڑو تے ڈسکے توں بنوا لینا۔ ہاں جی، دادا جی آن تے چھیتی مینوں بلا لینا۔ بلا لاں گے، ایڈی کیہڑی گل ہیگی اے۔ لو جی، ایہہ نوکرانی دی سمجھ نہیں آندی، دادا جی دے اٹھن the time ہویا، ایہنوں کنی واری کہیا اوہناں دے اٹھن توں پہلے ناشتہ تیار کر لیا کر، پر نوکرانی ہالے تک ستی پئی اے۔ ایہدے اندر کی رولا پایا ای؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے، کی رولا پایا سی؟ اوئے، کیہنوں کہنی ایں؟ کی گلاں کر رہے سی؟ میں ساریاں تیریاں گلاں سن رہی سی۔ کی کہہ رہے سی؟ تے فیر کی، آرام نال بول۔ میرے کہن دا مطلب، دادا جی ناشتہ کیہنے تیار کرنا اے؟ توں کس مرض دی دوا ایں؟ بہت اچھے، توں نوکرانی نہیں؟ نوکرانی آں تے توں کی ایں؟ میں نوکر، میں سارے باہر دے کم کرنے ہوندے نیں۔ تے میں سارے گھر دے کم کرنے ہوندے نیں۔ کہ تے گھر دا ہی کہہ رہیا، ناشتہ کیہنے بناؤنا اے؟ ہیں؟ اک دن اگر دادا جی نوں توں ناشتہ بنا کے دے دیں گا تے کی جائے گا تیرا؟ بڑی گل اے، ناشتے میں تیار کر کے دیاں، تنخواہاں تیریاں ودھدیاں جاندیاں۔ کی مطلب؟ دادا جی تیرے کمرے چ جاندے، اگوں توں پتہ نہیں کس طرح انج کر کے ستی ہونی ایں۔ دادا جی ویکھ کے کہندے، "ایہدی تنخواہ ودھانی پینی۔" تیری تنخواہ ودھ جاندی اے، میرے کم ودھ جاندے نیں۔ کیہڑے تیرے کم ودھ جاندے نیں؟ توں ہرا جیہا سوٹ پا کے تے ایتھے وارا گجراں چ پھرن ڈئی ایں۔ میری اک گل سن۔ معصوم لوکاں نوں تسی پاگل بنایا ہویا۔ تہاڈی مہربانی، ایہو جیہے سوٹ نہ پایا کر، ہرے اتوں پا لئی۔ تے ہرے سوٹ دا مسئلہ پا کے نا چونک دے وچ نہ جائیں۔ کیوں؟ اوہ بندے تے بندے ایتھوں دے لیلے بڑے ٹھرکی نیں۔ اچھا۔ ہاں، اوہناں نے پچھوں ویکھ کے کہنا، تیری مہربانی، اگوں ہسنی اے۔ شہزادی، تیرے نال پیار محبت کرنے، ایڈی کیہڑی گل ہیگی اے؟ اچھا۔ ہاں۔ میرے نال پیار کرنا اے؟ پیار کرنے، ہور ایتھے کاہدے لئی لگے آں؟ توں میرے پیار دی خاطر کی کر سکنا میرے لئی؟ دس کی کراں تیری خاطر؟ توں وی دس مینوں کوئی۔ دس، تیری خاطر میں بھلوان نوں ڈھا سکنا جے اوہ ستا ہووے تے۔ اچھا۔ ہاں۔ ہور کی کر سکنا؟ تیری خاطر میں یادگار نہیں مینارِ پاکستان؟ ہاں۔ اوہدے تے فل چڑھ کے، ہاں، اتوں تھک سکنا۔ ایہہ کس طرح دا توں پیار؟ تیری خاطر میں بدمعاش نوں گالاں کڈھ سکنا۔ ہاں۔ جے اوہ ستا ہووے۔ تیری خاطر ہور کی کراں؟ شہزادی، تیرے نال پیار۔ ایہہ جیہڑے توں پیار دے دعوے کرنا اے نا میرے نال، ہاں۔ جے آ گئے اتوں دادا جی۔ او دادا جی نوں چھڈ، توں تیرے نال عشق کرنی آں۔ کی توں میرے نال عشق؟ توں سمجھدی میں تیرے عشق چ ملاوٹ رکھنا؟ نو، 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 نو۔ توں میرے نال عشق نہیں کردا۔ میرے عشق دے وچ مشکوک نہ ہو، او نہیں اج تک غلط نگاہ کیتی۔ تیری ہر ملاقات میں انج کیتی، جیویں موسیٰ نال خدا کیتی۔ نہیں فرق کیتا تیری پوجا وچ، نہیں خطریاں دی پرواہ کیتی۔ اک تینوں رب نہیں کہہ سکدا، باقی ہر اک رسم ادا کیتی۔ خیر ہوئی ویلے تے نہ کیتی، میں نہیں دادے دودے کولوں ڈردا۔ مینوں پتہ اے توں میرے نال پیار نہیں کردا، میری تنخواہ تے نظر رکھی اے توں۔ تنخواہ تے کاہدے لئی؟ اللہ معافی دیوے، اسی ایڈے وی نہیں غیرت مند ہیگے کہ ہن نظر وی نہ رکھیے۔ ہاں۔ ہیں؟ الٹ کہہ گیا؟ جے آ گئے نا دادا جی۔ او دادا جی کی اے؟ دادا جی آ گئے۔ آ منے اوئے۔ آ گئے، آ گئے۔ آ منے۔ ہاں جی۔ آ کتھے نیں؟ ایتھے ہی آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ کتھے ہیگا اوئے؟ میں ایدھر ہیگا جی دادا جی۔ ایہہ مینوں ناشتہ کیہنے دینا سی؟ اوہنے۔ اوہنے کیہنے؟ اودھر۔ ہائے صدقے جاواں۔ ہائے۔ توں ایتھے کھلوتی ایں؟ او دادا جی، گل پتہ۔ دادا جی فٹے منہ۔ اوئے اسی تنخواہاں دادا کہوان لئی دینے آں۔ ہیں؟ کی گل اے؟ او دادا جی، گل پتہ۔ فیر دادا جی، او ایہنوں سمجھایا ای اوئے؟ او اج اینی تہاڈی عمر اے، ہور تہانوں سنی دیول کہیے۔ ہائے، تیرے منہ چ گھیو شکر، ہیں؟ پچنا نہیں تینوں۔ لعنتی آ ایہہ۔ دادا جی۔ ہسی جان ڈئی اے۔ دادا جی، میں نا تہاڈے کمرے چ ناشتہ لے کے آن ای لگی سی۔ ہائے، ایہدے چ وی ساریاں بھشتن والیاں عادتاں نیں۔ آہو، جیہڑی تہاڈی بھین وڈی بھشتن۔ آہو، فٹے منہ۔ ہور او لعنتیا، وڈی بھین نہیں۔ ہاں۔ او میرے گھر والی سی جیہڑی۔ اچھا، اچھا، اوہدی گل۔ ہاں، ایہدے چ وی اوہی عادتاں نیں۔ کیوں نہیں ناشتہ دتا سویرے سویرے؟ میں کہندا دادا جی، ہاں جی۔ غصہ نہ کرو۔ ہاں۔ نہ۔ ناشتہ بعد چوں کر لینا، پہلے چوتھا گیئر پاؤ۔ ٹھیک۔ لعنتیا، کہندا پہلے چوتھا گیئر پاؤ۔ توں میرا نوکر نہ نا ہوندا، ہاں۔ میں پنجواں بیک لاؤنا سی۔ لعنتیا، ریورس گیئر۔ ہاں۔ کی گل اے نی تینوں؟ دادا جی، میں نا تہاڈے کمرے چ ناشتہ لے کے آن ای لگی سی۔ تے تینوں ایہہ ڈوریمون نے روک لیا؟ نہیں دادا جی، گھر دے ہور وی بڑے کم ہوندے نیں۔ کم ہوندے نیں، ساڈے گھر دے ہوندے نیں، اسیں تنخواہاں دینے آں۔ تے دادا جی، اگر اک دن ایہہ تہانوں ڈوریمون ناشتہ کروا دے گا تے کی جائے گا ایہدا؟ اوئے اوئے، نوبیتا دی امی۔ اوئے، کارٹون بند کرو اوئے۔ ہاں۔ میری گل سن، ناشتہ ٹائم نال سویرے مینوں دیا کر۔ اچھا دادا جی۔ فیر دادا جی۔ اوہی۔ گووندا، گووندا کہی لئیے۔ ہاں، تیرے منہ دے وچ لڈو۔ بہت اچھا۔ نہ کھوائے تینوں بندہ کڈا سوہنا لگے۔ لعنتی آئی اے۔ دادا، دادا ای کہنا، ہور کی کہنا؟ دادا، تیرا دادا کتھوں اے؟ اوہ بچے تہانوں باہر لبھن ڈئے، کہندے اسیں بینٹے کھیڈنے آ تے اپنے دادا جی نوں بھیجو، آ کے کھتیاں کڈھ جان۔ آئیں آئیں کر کے۔ کھتیاں کڈھ جان، لعنتیا جیہا۔ بزرگ آدمی کوں کیہڑے کم کراؤن لگا ایں؟ چولا جیہا۔ او بزرگ آدمی آ، تینوں پتہ سویرے سویرے مینوں بھکھ لگ جاندی اے۔ لگ جاندی اے۔ سویرے سویرے ٹائم نال مینوں ناشتہ دیا کرو۔ اچھا دادا جی۔ فیر دادا جی۔ فیر دادا جی، عقل ای نہیں ہیگی۔ ایہہ مینوں لگدا نال بندہ کہہ دیندا دادا جی مرحوم۔ او پھٹے منہ تیرا۔ ایہہ وی نہیں صحیح۔ اجے جیونا میں۔ ہاں، اوہ تے سانوں۔ چولا ایہہ آ۔ مرحوم اودوں تاں لکھی دا جدوں بندہ مر جاندا اے۔ ہاں، ساڈے توں وی سمجھن ڈیا میں تے مریا پیا۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ کی کردا؟ ناشتہ کیوں نہیں بنایا؟ دادا جی، گل پتہ کی اے؟ کی اے؟ کر۔ کل توں میں تہانوں نا ٹائم نال ناشتہ بنا کے۔ اج توں کی اے؟ کل توں ٹائم نال۔ اج کی دادا جی روزہ رکھن؟ ہاں۔ ناشتہ۔ کھلو جا اک منٹ اوئے۔ میری گل سننی؟ ہاں جی۔ کی بنایا ای ناشتے چ؟ انڈا پراٹھا۔ انڈا پراٹھا۔ ہاں۔ دادا جی منہ والی چیز کھاندا ای نہیں۔ منہ۔ آنڈا کدوں منہ چوں نکلیا ہوندا اے؟ تینوں پتہ تے ہے، نہیں کھاندا میں۔ پراٹھا ٹھیک اے، نال تے شکر تے نال مکھن رکھ کے لیا۔ آہو۔ چلو ٹھیک اے دادا جی۔ فیر دادا جی بڑا گھروڑ کے پینی اے توں، ہیں؟ چلو چھڈو، تہاڈی دھیاں بجا اے۔ ہاں۔ او لعنتیا، بجا ای اے، ہے تے نہیں نا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ چل نی چھیتی جا، ناشتہ بنا جا۔ چلو ٹھیک اے۔ ٹھیک اے، جاندی واری شکر نہیں سی دادا جی کہیا۔ نہیں۔ چلو جی ٹھیک اے، انج ای لگا جیویں بشتن ای کہہ کے گئی، چلو جی ٹھیک اے۔ آہ، تہانوں بشتن بڑی یاد آندی، اوہدے کول ای چلے جاؤ۔ آ میں بے شرما جیہا، اس گھر دا نوکر اے توں، میری گل سن اوئے۔ نوکر تابعدار کر۔ اوئے منشی کتھے ای؟ منشی۔ ایتھے ای اے دادا جی۔ اوئے بڑی تھوڑی عمر اے یار، ہنے یاد کیتا اے۔ کی ڈبو وانگوں چھرپا ماریا ای، لعنتی آئی اے۔ دادا جی، میں باہر انتظار کر رہیا سی اپنے دادا جی دا۔ ہائے، دادا اک ٹائم پیس اے۔ انتظار کرن ڈیا سی، میں تینوں لبھن ڈیا، کتھے ہیں توں اوئے؟ دادا جی، انتظار کر رہیا سی، ایہہ کہندا دادا جی ستے نیں اجے۔ ہاں، اٹھ پیا، میری گل سن اوئے۔ ہاں جی دادا۔ زمیناں دا حساب دے۔ حساب وی لے کے آیا دادا جی۔ ہاں۔ سارا حساب میرے کول کلیئر اے۔ ایہہ دیکھو۔ حساب، میری گل سن، حساب وی بند رہن دے توں۔ ہاں جی۔ پہلے میں تینوں گل دساں۔ ہاں جی۔ تینوں تے پتہ ای اے، نال تینوں وی پتہ اے۔ اوہ کار ایکسیڈنٹ دے وچ میرا پتر تے نونہہ مر گئے۔ ہائے ہائے۔ جاندی واری تن نشانیاں اپنیاں چھڈ گئے، دو میریاں پوتریاں تے اک پوترا۔ ہاں جی۔ اوہناں نوں تہانوں پتہ میں ای پالیا تے میں ای پوسیا۔ ہاں جی۔ پالیا گھٹ اے، پوسیا بہتا اے۔ تے پتر، میریاں پوتریاں ہو گئیاں خیر نال جوان۔ کھاتہ کھول کے۔ ہاں۔ اوہ کھاتہ اپنا منشی پنا سائیڈ تے رکھ۔ پوتریاں میریاں جوان ہو گئیاں نیں۔ ہاں جی، ہاں جی۔ اوہناں واسطے کوئی چنگے جیہے رشتے ویکھ۔ رشتہ تے ہے میری نظر چ، شیشے چ جوان ہو گئے۔ شیشے چ جوان ہو گیا؟ ہاں جی، کھاتہ کھول کے۔ ایہہ کیہڑا گھر اے اوہدا، شیشے چ ای رہندا اوہ؟ ایہہ کسے نائی نال ویاہے گا جی۔ دادا جی، اوہناں لئی میں رشتے ویکھ رہیا، بڑے اچھے پٹرول پمپاں دے مالک۔ ہاں پتر، امیر ہونے چاہیدے نیں ساڈی برابری دے۔ ایہہ بزنس مین نیں۔ ہاں، بساں دے مالک۔ کیا بات اے، تیرے وانگوں بساں چ منگدے نہ نا ہون۔ انج دے ای ہوندے نیں جیہڑے بس چ وڑدے نیں کاپی لے کے۔ آ میری گل سن، رشتے چنگے جیہے لبھ کے لیا میرا پتر۔ دادا جی، میں انج ای منٹاں چ گیا، کھاتہ کھول کے تے جلدی آیا۔ کھاتہ جان جان کریں۔ ہاں جی۔ کھاتہ کھول۔ صاحب دے ارد گرد رہیں، اوتھے رشتے اچھے لبھ جاندے نیں۔ بہت قبرستان دے نیڑے نیڑے پھرنا توں۔ اوہ۔ بے شرما جیہا۔ ہاں جی۔ اوئے اللہ پاک نے تندرستی دتی ہووے، زندگی بڑی سوہنی چیز اے۔ صحیح کہندے او۔ ایہہ ناشتہ لے کے آندی اے نا، ہاں جی۔ تے اوہدے کولوں پھڑ کے تے مینوں آپ اندر دین آئیں ناشتہ۔ اوہ دین آئے کہ میں کیوں دین آواں؟ او فیر بھشتن یاد آ گئی تے میں کی کراں گا؟ ایہہ ہن تسیں فیر آرام کرن چلے او؟ او میں اندر چلیا نا۔ آرام کرنا جے؟ ہاں۔ منگاواں مسیتوں منجا؟ تینوں فوتگی توں علاوہ ہور کوئی گل نہیں آندی۔ میں کہنا کہ جیہڑا کم ہوندا ہو جائے۔ ناشتہ چھیتی نال بھیج میرے کمرے چ۔ بھیج دینے آں انشاءاللہ۔ ہاں۔ ایہہ جوں ای زہر سستا ہوندا، میں آپ لے کے آؤنا تہاڈے لئی ناشتہ۔ ناشتہ، ناشتہ، سر پیڑ لائی اے۔ اتوں تنخواہ کوئی نہیں مینوں دیندے پئے۔ بیوی میری مگر پئی اے، خرچہ بھیج، کتھوں بھیجاں؟ ساری تنخواہ میری ایدھر اودھر لگ جاندی اے۔ اے منے! اے لو۔ Welcome, Nazi Khan. اک میرا رنگ گلابی ہائے، تے دوجے نین نشیلے میرے۔ وعلیکم۔ اوئے، اوہ کاہدے تے مارن ڈئی ایں؟ کیہدا؟ اوئے میں تینوں دساں، میری بیوی بن میری۔ اے، کی کہن ڈیا؟ آرام نال بہہ، ایتھے ساڈے بال۔ ادھر تو ہو۔ ایتھے ساڈے مارنا پھرنا اے۔ میری وی سن لے، آرام نال کھلو۔ اوئے، ہتھ چکنا میرے تے؟ ہتھ ای چکن ڈیا ہن ساریاں دے سامنے، ہور کی ہتھ چکاں؟ میرے کہن دا مقصد اے کہ بھینیا، کتھے سیں توں؟ کی تیرا مقصد اے، ہیں؟ اوہ کاہدے توں دھکے دین ڈئی ایں؟ پہلاں تینوں پتہ نہیں اے میں گھر جانا اے۔ ایتھے ای ماری جاندی، ساڈے وال ہوندے نیں ایتھے۔ مارن۔ میں کی کراں تیرے والاں دا؟ وال ہوندے، نعش نہ ہووے تے ایویں ماری جانی اے۔ کینوں کہندی اے نعش؟ میری بیوی بن، میری ماں نہ بن۔ بیوی بناں۔ ہن نہ ماریں، میں تینوں دساں۔ کی کرے گا؟ اوئے اوہ چیک کرا، ایہہ تیرے چ مردانہ طاقت ای؟ کی بدتمیزی کر رہیا اے؟ گلاں پوا تیاں مار مار کے توں مینوں۔ تیرے تے میں سر پھاڑاں گی۔ اوہ چل سر پھاڑے گی، میں تینوں دساں۔ کی دسیں؟ نعش جی، جدوں دی میرے نصیباں چ آئی ایں، میرا رزق پانی اگے پچھے ہو گیا، ایڈی توں نعش ایں۔ تیرا ماں پیو کہندا ایہدے نال ویاہ کر لے، جدوں تیرے گھر جائے گی نا چانن ہو جائے گا۔ یقین کرو، پہلا پیر ایہنے میرے گھر پایا، میرا میٹر گھٹیا جے۔ ایہہ نعش جیہی۔ تے جیہڑے میرے ماں پیو نے ٹرک بھر کے دتے نیں اوہ؟ اوہ نہیں، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا ٹرک بھر کے، بھاویں سچی گل کردی پئی اے۔ دو تن ٹرک آئے نیں، میرے بوہے اگے بجری تے ریت لا کے چلے۔ سالی، میں سہاگ رات نوں لینٹر پاؤنا سی؟ کی بکواس کر رہیا وے؟ توں کہندے ساڈی دھی نال ویاہ کر لے۔ یقین کر، کترینہ کیف ای۔ میں سہاگ رات نوں انج گھنڈ چکیا، وچوں رضیہ نعش نکل آئی۔ فضول گلاں کر۔ فضول گلاں کی ہیگا ایویں؟ 14 اگست نوں مینوں کہی جاندی، مینوں طلاق دے، میں آزاد ہونا۔ طلاق تے میں تیرے کول واقعی لینی اے، طلاق دے مینوں، میں نہیں تیرے نال رہنا چاہندی۔ شکر کر میں تیرے نال ویاہ کیتا، اللہ معافی دے، طلاق دے۔ وے توں شکر کر میں تیرے نال ویاہ کر، کتھے دور دور بھجنا پیا ایں؟ ہیں، آرام نال کھلو، میں تینوں دساں، شکر کر، مجازی خدا واں تیرا۔ تے توں میرا مجازی خدا ایں؟ ہاں۔ وے جا وے پراں جا، شکر کر میں عزت کر، عزت، عزت کر میری۔ توں عزت کریا کر عورتاں دی۔ کیہڑی عورتاں دی؟ ہیں؟ توں۔ جیہو جی توں عورت ایں۔ ہاں۔ اوہ اسی عورتاں دی عزت اودوں دی چھڈ دتی جدوں دا تسی سر توں دوپٹہ لینا چھڈ دتا۔ عورتاں دی عزت کرو۔ جے عورتاں نہ ہوندیاں، تسی مرد کی کردے؟ کہندی، عورتاں نہ ہوندیاں، تسی مرد کی کردے؟ اوہ خسرے مر گئے نیں۔ اسی نہیں ٹلن والے ہیگے۔ تے جے خسرے وی نہ ہوندے تے؟ لے، کہندی خسرے وی نہ ہوندے تے فیر اسی بھرا آپس چ مشورے کردے۔ ٹلنا نہیں سی، ایڈی کیہڑی گل ہیگی اے۔ ہاں۔ جے تہاڈا آپس چ وی صلاح مشورہ نہ ہوئے۔ ہے تے ایویں نا، سارے میرے کپڑے کھچ چھڈے نیں توں۔ ہاں۔ میں تے تیرے بارے کتھوں کتھوں کھچنا۔ او چل جا، آ گیا میں تینوں دساں۔ وے توں آرام نال بہہ وے، کالی شکل والیا۔ ہیلو۔ ایہہ کالی شکل۔ تے ہور کی، توں انگریز دا پتر ایں؟ او جا ایویں۔ جا ایویں۔ 150 روپے والا سموسیاں نوں منہ لے کے آ گئی۔ میں ویسے کینوں کہہ رہیا ایں؟ میرے نال بدتمیزی کرے، میں تینوں دساں۔ کی کرے گا؟ کی کرے گا؟ بدتمیزی نہ کراں میں۔ سارے کپڑے میرے اگے پچھے کر دتے توں۔ ایہناں تے پھاڑاں گی، بوتھی ویکھ اپنی۔ بوتھی ویکھ۔ شکر کر میں تیرے نال ویاہ کیتا اے۔ ہاں۔ پہلی رات توں مینوں کی کہنا سی؟ کی؟ تیرے واسطے چن لے کے آواں گا۔ ہاں۔ نہ چن لیاندا تے نہ چن چڑھایا۔ بہت اچھے، ایڈا وی میں پاگل نہیں ہیگا، میں سمجھ گیا ساں تینوں۔ کی؟ میں اتے چن لین جاندا، ہاں۔ توں تھلے کسے نال چن چڑھا دیندی۔ بہت اچھے، بڑی گل اے۔ وے، اپنی حد چ رہیا کر۔ اپنی حد چ ای آں۔ ایڈی کیہڑی گل ہیگی اے؟ ایڈی کیہڑی گل ہیگی اے؟ توں ایڈا سجن تارا، پتہ نہیں امیر امیر گھراں چ میں رشتے نا، میں تیرے نال ویاہ کرا دینی آں۔ او امیر گھراں چوں رشتے آندے آ۔ شکر کر کسے امیر نال ویاہ نہیں۔ امیر آدمی تے 80-90 سال دا وی ہوئے نا، اوہ ایہی کہی جاندا، ابھی نہیں کرانا، ابھی تو عمر ہی کیا ہے، بزنس سیٹ ہو لے۔ ایہہ تے غریب آدمی نے ات چکی ہوندی اے۔ کاہدی؟ امیر آدمی تے اللہ معافی دیوے، 3-3 مہینے گھر ای نہیں وڑدا کاروبار دے چکر دے وچ۔ غریب آدمی ایویں گھروں جے نکلن وی لگے تے اگوں موسم ویکھ کے نا، ایہہ لگدا بارش ہونی، گھر ای کم کرنے آں۔ فیر واپس۔ امیر آدمی 80-90 سال دی عمر دے وچ جے ویاہ کرا وی لوے نا وچارا، ہاں۔ یقین کر، سہاگ رات نوں گھنڈ چک کے کہندا، میری شوگر لو ہو گئی، شوگر۔ اوہ امیر آدمی کتھے ہن؟ توں شکر کر میں تیرا ویاہ کرا لیا، ہاں۔ پیا۔ کتے توں ہور نکے نکے بچے گھر ہوندے چھڈ آیا۔ کیہڑے بچے؟ تیرے بچے۔ یقین کرو، میں تہانوں سچی گل دساں، مینوں کسے نے، دوست نے کہیا، اوئے شراب پیا دیں گا نا تے سچ بولے گی۔ میں ادھی رات نوں ایہنوں شراب پیا دتی۔ میں ستا واں تے مینوں اٹھا کے کہندی، وے منیا، ایہہ وڈا منڈا تیرا نہیں ہوئے گا۔ میں کہیا، ہیں؟ شرم تے نہیں آندی اپنی اولاد نوں منن توں انکار کر؟ اولاد توں کیہدی میرے سر تے ہیگی اے؟ میرے کہن دا مطلب تینوں ہور بھرا نہیں خرچہ بھیجدے؟ تے کیہڑے؟ ہاں، پھڑ کے میرے کپڑے اگے پچھے کر۔ آ منیا۔ ڈٹن دی گل ہی نہیں کرنی۔ ہاں جی۔ ہاں جی۔ امی آئی او؟ ہاں، تیری امی آئی اے۔ کون ہے؟ اے میری وائف۔ اچھا، وائی فائی۔ وائی فائی کتھوں آ گئی؟ او اج کل چل نہیں رہی، جیہڑا کدے ہاٹ سپاٹ کریں۔ نہیں، ایہہ وائی فائی۔ نہیں، نہیں، نہیں۔ کون ہے؟ ایہہ میری بیگم ہے۔ اچھا، چڑیے دی کہ باناں دی؟ بہت اچھے، میں تے بھابی ٹھلا کھیڈن ڈیا۔ پچھن ہی ڈیا نا، کون ہے؟ بیگم، بیوی، بیوی۔ اچھا، بیوی۔ یس۔ چلو، جیہو جی تیری بیوی ہے۔ ہاں جی۔ اوہو جی تیری بیوی ہے۔ ہاں، شکر میری۔ توں اوہ گل سمجھیا؟ ہاں۔ کرنے آں ٹرائی۔ ایہہ کون ہے؟ پرانا ماڈل ای۔ ہاں جی۔ ایہدا سپیئر پارٹ نہیں لبھدا۔ اپنیاں گلاں ویکھو، کمر چ تہاڈیاں لتاں نیں۔ پروگرام دے باہر ہے نا۔ ہویا منہ پروگرام ہی ہے نا پتر۔ توں جیو والیاں دا دادا ویں۔ ہاں، ایہدے چ ہی پروگرام گل بات نکلدی ہے ساری۔ ہاں۔ کوئی شرم جیہا نہ ہووے تے۔ ایہہ کون ای؟ ہاں جی، بیوی میری۔ سچی مچی؟ ہاں جی۔ ویکھ لے وے، تیرے نال تے بابا گرم ای۔ ہیں؟ نہیں کھلو جا نہیں، مرے توں تے روٹیاں پکانیاں۔ اللہ معافی۔ کیہڑی گلاں وی کرنی، توا واں میں، میری گل سننی۔ ہاں جی۔ ایڈی ودھ ودھ کے گلاں نہ کر، توں جاندی نہیں مینوں۔ جان گئی میں تہانوں 2 منٹاں چ ہی۔ آئے 2 منٹاں چ، تھوڑی دیر چ سلام دعا نہیں ودھدی۔ گل تے ذرا ودھیا ودھدی اے۔ ہاں، صحیح۔ پریشانی کی تینوں؟ بابا جی، مینوں خرچہ نہیں جے دیندا۔ بابا جی نہیں کہنا۔ کیوں؟ ایہہ عام بابا نہیں ہوں۔ ہاں۔ کیہڑا؟ توں کوئی ہور بابا سمجھن ڈئی اے۔ ایہہ اوہ بابا ای جیہدے بارے چ لکھیا ہوندا ہے۔ کی؟ بے الف با، بے الف با بابا، آ بابا۔ صحیح کہندے او۔ ہاں، میرے تے انڈیا نے گانا بناتا ہے۔ کیا؟ تم سے ملنے کو دل کرتا ہے رے بابا۔ ایہہ اوہ بابا ای۔ عید والے دن دھیاں گاندیاں نیں تم سے ملنے کو۔ او بے شرما جیہا، لڑائی کاہدی تہاڈی؟ بابا جی۔ خرچہ، خرچہ منگدی رہندی، کتھوں دیاں؟ خرچہ؟ ہاں۔ ہاں جی، نہیں ایہہ دیندا اینوں کٹا۔ ایہہ تینوں خرچہ نہیں دیندا؟ نہیں۔ کنا ہفتہ لینی سیں ایہدے کول خرچہ؟ ایہہ تے 1 روپیہ نہیں جے دیندا پیا۔ 1 روپیہ نہیں دیندا؟ نہیں۔ تے جے میں تینوں خرچہ دواں تے؟ ہائے، واقعی؟ ہائے، اوئے توں پشوروں چاہ پین نکل جا اوئے۔ بہت اچھے، بھیجن وی اوتھے تے آ جتھے پی کے بندہ واپس وی نہ آ سکے۔ ہائے، خرچہ دواں گے تینوں، ایہہ کیہڑی گل اے؟ ہائے بابا جی، واقعی؟ ہاں، کیوں پریشان ہون ڈئی؟ بہہ جا، بہہ جا۔ اچھا۔ کیا بات ہے۔ بابا جی، کنا خرچہ دیو گے؟ لکھ روپیہ مہینے دا۔ ہائے، پتر میری، واقعی؟ میری بڈھی نوں کیوں گمراہ کرن ڈئے؟ ہوندی سی۔ ہیں؟ آ گل شروع ہو گئی پتر۔ ہالے وی لگدا وے پیو دھی نوں ای دین آیا ہے۔ جنا مرضی کہی جا، اندر کی اے اوہی جاندا ہے۔ مینوں شکل توں وی نظر آؤن ڈیا بے غیرتی، ہور کی اے؟ چولاں نہ مار۔ کی ہویا کی اے؟ مہینے دا لکھ روپیہ۔ ہائے، واقعی بابا جی؟ اے ودھ گئی گل، تیری دادی اج توں بعد۔ ہاں جی۔ آ گل ودھ گئی۔ تیری دادی آ۔ لکھ روپیہ مہینے دا۔ ہائے بابا جی، ہور کی دیو گے؟ 5000 روپیہ ہفتہ جیب خرچ۔ ہائے ہائے، ہور؟ ہور جیویں توں کرن ڈئی اے، سارا کجھ ہی تیرا ہی اے۔ ہن کی رہ گیا میرے کول پچھے؟ میں کہنا حویلی، کاروبار، کمرے کمرے۔ ہائے اللہ جی، واقعی؟ بہشتن دا زیور وی تیرا۔ سچی؟ کڑے کڑے ہر شے تیری۔ آ بابا، بس کر۔ تینوں نوکری توں جواب ای۔ ہاں، تیرا ایتھے کی کم پتر؟ میری بڈھی توڑ لئی پیسے دی خاطر۔ بڈھی توڑ لئی، کی پتنگ سی جیہڑی اتوں توڑ لئی اے؟ توں وی بڑی بے وفا ایں، پیسے دی خاطر بابے نال بہہ گئی ایں۔ وے چل وے، تیرے نال تے بابا صحیح ہو۔ تہاڈی عورتاں دے بارے کسے سیانے نے سچ کہیا وے۔ کی؟ گلاں دی نہ ہوٹاں دی، چڑیاں دی نہ ووٹاں دی، ایتھے لولھے لنگڑے سب چلدے، گل اے ساری نوٹاں دی۔ لعنتیا، نوٹ۔ پیسے دی خاطر ادھر ہو گئی۔ نوٹاں والی گل تے ٹھیک اے، میں لولھا لنگڑا ہویا؟ بڈھا کہنا سی۔ ہاں، بڈھا کہنا سی ایڈا۔ بابا جی، اینوں چھڈو، تسی بڈھے نہیں، تسی تاں ہلے جوان جی۔ آ میں صدقے جاواں، تیرے منہ چ گھیو شکر، رس گلہ، برفی، مٹھیائی۔ ہاں، صدقے جاواں، آ جا، تینوں میں پورا گھر وکھاواں۔ دادا جی، آ تے تہاڈی مہربانی۔ کی ہویا؟ ادھر اونوں لے چلو، میری بیوی اے۔ چھڈ دے اس گل نوں، اونوں میں گھر وکھاواں گا۔ ہاں۔ جے اونوں گھر پسند آ گیا، تہاڈی صلح کرا دیاں گے۔ جیل دے وچ ایہو جیہے بابے ہوندے آ، پچھو نا کیہڑے کیس چ آیا ہے، نونہہ دی رضائی چ وڑ گیا ساں۔ بکواس نہ کر۔ میں اینوں کہندا ای۔ ہاں۔ بھرا نال 9 دن تے سوا۔ چل کوئی نہیں، رش چ نہیں پتہ چلدا پرانا نواں۔ کیہڑا رش وے؟ اوئے، ایہہ گل نہیں ہیگی۔ ہاں۔ اوئے، حسن ویکھ کے پاگل ہو گئی اے۔ مر جانا۔ ہائے بابا جی۔ نواں 9 دن، نواں 9 دن، پرانا 100 دن۔ ہاں جی بابا جی، آ۔ ہائے، اودوں پتہ لگ گیا پرانا ماڈل اے۔ تیری مہربانی۔ مہربانی کاہدی؟ بابا جی۔ اوئے، میری گل سن۔ دادا جی۔ کی اے؟ کی فائدہ اینوں اندر لے گئے او، اینج کھلو کے انج ہی کری جانا۔ پتر، ایہہ گل بات کراں گے۔ کیہڑی گل بات؟ اوئے، اونوں سمجھاواں گا، تیرے واسطے لے کے چلیاں۔ ایس ٹائم باہر نہ نکلیا کرو۔ کیوں؟ تہانوں سائیکل تے فرشتے لبھن ڈئے جے۔ بدتمیز نہ ہووے تے۔ میری بڈھی لے گیا توڑ کے، اللہ ہی خیر کرے۔ پیسے دے چکر دے وچ پئی عورت میری وی پئی اے توں۔ اللہ جانے۔ اور ایہہ ہیگی بڑی تیز جے، بھاویں تہانوں نئیں پتہ۔ ایہو جیہیاں کڑیاں ڈانس کردیاں کردیاں اپنا فون نمبر دے دیندیاں۔ 482300 00 00۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ او میرا یار۔ تیری امی وی ایہو کہندی سی۔ اوہ کہندی نئیں سی تسی بڑے پکے یار او۔ اوہ کس طرح کہہ سکدی، اوہ تے گونگی اے۔ آہو، میں اک دن گیا، کہندی، "آ یا پا یا یا۔" گونگی اے تے انج ای بولنا اوہنے۔ انج ای بولنا وے۔ میرا دوست۔ ہاں۔ میری زندگی دا اثاثہ۔ کیا بات ہے۔ میری زندگی دا داغ۔ ہاں، کیہڑا داغ؟ بھرا میرا۔ ہاں، دوست ہیگے آں۔ ہاں۔ لیکن یار، ایہہ کس حلیے چ آیا؟ نالے تے آ گیا نا۔ ہاں۔ تیری مہربانی، جیہڑا تیرا کاروبار اے نا، جو وی اے۔ کفن سینے آں۔ لمے پاؤ۔ آہو، لمے پاؤ۔ یار، اوہناں نوں چھڈ دے توں، ایہہ گل نئیں کرنی۔ چل نئیں کردے۔ ہاں۔ ویسے وی بیٹے، ساڈا کاروبار ہر بندے دے نال نال اے۔ ہاں جی۔ اج کل بڑا مندا مال۔ ہاں، ہویا پیا مینوں۔ فوتگیاں گھٹ ہون ڈئیاں۔ لمے پاؤ۔ نعش جیہا نہ ہووے تے فوتگیاں ہون۔ تہاڈے چ کوئی بابا تیار ہووے تے نمبر اوہدا۔ نئیں۔ او یار، ایہہ گل ایتھے نئیں کرنی یار۔ اچھا جی۔ ایہہ کفن دی گل تے کرنی نئیں نا۔ اوکے۔ تے نالے ایتھے تینوں میں کہیا سی رشتے لئی آ۔ تے رشتے واسطے ای آئے آں۔ یار، ایہہ کپڑے پا کے آئی دے نیں۔ او یار، اسی سدھے سادے بندے آں۔ او جیویں دے اندروں اونج دے باہر، تینوں ایہدا کی لگے؟ توں سنا، طبیعت دا کی حال چال ای؟ بس یار، تینوں کی دساں، ستا ہونا تے انج کر کے نا کڑلاں جیہیاں پیندیاں۔ کڑلاں پے رہیاں نیں؟ ہاں۔ لمے پاؤ۔ ناپ لے لئیے، توں بھرا لگنا، لوکاں نوں 5000 دا سی کے دینا، تینوں 2500 دا دیاں گا۔ جا، ڈسکاؤنٹ آفر ای۔ چل جا، ڈسکاؤنٹ آفر۔ 50% فلیٹ ڈسکاؤنٹ۔ تینوں اپنی پئی اے، تینوں کی دساں؟ کی اے؟ میرے والد صاحب غسل خانے چ نہان وڑے نیں۔ اچھا جی۔ صابن توں پیر انج کر کے تلکیا، چولہا ٹٹ گیا۔ لمے پاؤ۔ ایہدا لمے پاؤ، لمے۔ بہترین۔ اوہ سی کے دیاں گا جیہدے تے بور آوے تے واپس کر دینا۔ تیری بور بور۔ تیری جان دی قسم، پٹن والا سی کے دیاں گا۔ یار نئیں یار، ایہو جیہی گل کرنی، تینوں کیا؟ او مرنا نئیں تے سالیو، چیٹے لگے او۔ ہیں؟ او مردے کیوں نئیں تسی؟ اوئے ابا جی تے ابا جی، تینوں کی دساں، امی دی سن لے۔ نہ رو، میرا ہاسا نکل جاندا یار، سوری۔ میری والدہ دا تے پچھ لے۔ کی ہویا؟ اوہ وچاری نوں فالج ہو گیا۔ اوئے، لمے پاؤن دی وی لوڑ نئیں۔ یار، کی اے یار؟ وی فالج ہوئے، لمے پئے ہونے نیں۔ لیڈیز ہیگا میرے کول بہت اچھا، بوسکی رنگ چ آیا اے، برانڈڈ۔ او یار، نئیں گل ایہہ کرنی۔ ایڈا سوہنا لگے گا، نال اوہناں نوں تلے والا کھسا پواواں گے۔ کنہاں نوں؟ میری والدہ کہ محلے دا چودھری، اوہنوں تلے والا کھسے پواؤندے آ؟ آ یار، ماواں دے وی چاء ای ہوندے نیں۔ نہ، نئیں، رہن دے، توں نہ چاء پورے کر۔ یار، رشتے لئی انج آئی دا اے؟ او یار، میں تے جنج آیا بھائی، اونج آ گیا، میں ہور کیویں آؤنا اے؟ امیر لوک نیں، کروڑاں پتی اے دادا ہوراں دا۔ کروڑاں پتی؟ ہاں جی۔ تے کوئی گل نئیں، اسی اوہناں دی بیٹی دے پتی۔ پتی۔ او یار، انج نئیں، اتوں توں کفن دی گل بار بار نہ کر ایتھے۔ چل نئیں کردا، تیرا بڑا دل کرن ڈیا۔ کی مطلب؟ لمے پاؤ۔ او یار، تینوں میں کہیا گل بار بار نہ کر۔ ایہہ رشتے لئی آندا اے، ویکھ تے سہی۔ جان دی قسم، کڈا سوہنا جوان اے۔ آہ، مہربانی اے۔ نک چ روں دتا ہووے، اتوں میرا سیتا پایا ہووے، اوئے ہوئے ہوئے۔ ایڈا سوہنا لگے توں۔ توں چول ای ایں۔ تینوں میں کہیا یار، ایہہ گل نئیں کرنی مرن والی کوئی وی۔ ہر گل دے نال لمے پاؤ، لمے پاؤ کری جاندا توں۔ کیوں مردا کیوں نئیں؟ ٹرمینیٹر ایں توں؟ یار، چل صحیح یار۔ دادا جی آ کے کی ویکھن گیا، رشتہ وے؟ دادا ہے وے؟ ہاں، اوہناں دا دادا، اوہناں نے اپنی پوتیاں ویاہنیاں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ دادا ملاؤ، ایڈوانس بکنگ کر لئیے۔ کاہدی ایڈوانس بکنگ؟ دادے نے مرنا نئیں۔ او یار، توں پہلے سارا کجھ ایڈوانس پھڑیا ہوندا۔ چل ٹھیک اے، نہ سہی بھائی۔ ہاں۔ جیویں تیرا دل کرے۔ تیرے دل کرے۔ موچی نوں، موچی آ گئی۔ اینی وی ٹھنڈ نئیں، بالکل ای موت پے گئی۔ چپ آ پئی۔ جتیاں گنڈھا لو۔ گنڈھا لو۔ تروپے لوا لو۔ ہاں۔ سلوشن لوا لو۔ کیہنوں؟ جتیاں نوں بھائی، موچی آں۔ چنگے رہے او، مینوں کہہ رہیا کیہڑے حلیے چ آیا۔ اودھر ویکھ لا باہوبلی کس حلیے چ آیا ای۔ او ویکھ۔ کیوں فمبل ہویا کھوتی دے پترا، میں کٹپا واں۔ ہیں؟ تینوں کہیا سی نا، ایہنے نئیں مڑنا۔ ایہدے سر چ سٹ لگی۔ او بھائی۔ کون اے توں؟ جتیاں گنڈھا لو، پالش کرا لو۔ لے، پالش کرا لو۔ چل، تیرا ناں کی اے؟ ناں میرا بوٹا۔ بوٹا۔ بوٹا ماچھی۔ اور ناں بوٹا ای تے سر تے اک پتا نئیں ہیگا۔ تے توں پھپھی دیاں بکریاں چراؤنیاں ایتھے؟ نکل ایتھوں، میں تینوں دساں۔ وال میں آپ نئیں رکھے۔ ہاں، کنگھے بہت مہنگے نیں۔ ہاں جی، او کدھر آیا، کدھر اے؟ رشتے واسطے بھا جی، سنیا کڑیاں آپے تے توں بلایا۔ ایہہ بے غیرت دا ٹھیک اے، میری دکان دے باہر ای اے۔ اچھا۔ توں درزی تے نہیں؟ ہاں۔ اوہ جیہنوں پرسوں چھتر پھر پے رہے سن۔ کاہدے چھتر پے؟ ہاں، توں ای ایں۔ اک بندے نے کفن واسطے کپڑا دتا، کہندا کفن سی دے، کپڑا تھوڑا زیادہ، کہندا کوئی گل نہیں، میں نال بچے دا سی دیاں۔ ہاں بھائی۔ آہو، تے بچہ وی مریا نال، ایکسیڈنٹ ہویا۔ ون رہ جا۔ اگلے دی فیملی the بیڑا غرق کر رہیا اپنے چکراں چ۔ چکراں چ۔ آ یار، رشتے لئی انج آئی دا وے، پہلے دس۔ انج ہونا سی؟ پایا اے۔ ساڈا خاندانی لباس اے، ایہہ میرے دادا جی پاؤندے سی۔ ہاں۔ ایہہ بھر گیا سی، میں تھلوں شرٹ پا لئی۔ آ یار، کدھر آ گئے تسی؟ انج آئی اسیں تے رشتہ کرن واسطے آئے آں۔ بھائی جی، تہانوں پتہ نہیں۔ ایدھر ویکھ، موچی اے تے امی دی جتی نال ای چکی پھردا۔ بڑی گل اے یار، تینوں بڑی پہچان اے والدہ دی۔ ہاں۔ ہیں؟ اج تہاڈے لئی گیا ہاں، گنڈھن واسطے لیاندی اے، ٹٹ گئی اے۔ اچھا۔ اوئے۔ اپنا تسی درزی او نا؟ جی ہاں جی۔ ایہہ 4-5 دن پہلے تینوں ای مار پے رہی سی۔ اوئے، کاہدی مار پین ڈئی یار؟ مینوں لگ گیا پتہ، توں ای ایں۔ کیہڑا؟ اگلے کہندے ساڈا پیو مر گیا، کفن ذرا اچھا سیویں۔ کہندا ہڈ والا سی دیاں۔ ہڈ والا؟ اوہنے کہیا ساڈا پیو مریا کہ you you Honey Singh مریا؟ میں کہیا نویں سٹائل دا آیا، نویں سٹائل دا سی دینے آں۔ کیہڑے نویں سٹائل؟ بھا جی۔ ہاں جی۔ کڑیاں کیسی ہیں؟ کی مطلب تیرا؟ دس تے سہی۔ ہاں۔ ماشاءاللہ۔ کیوں غصہ کرنا؟ شرمانا کیوں یار؟ ایہہ دس مینوں، کڑیاں سوہنیاں نیں کہ توں ای پیسے وٹنے؟ میں، او یار، ایہنوں سمجھا یار۔ حیا کر، حیا کر۔ بھرا اے ساڈا، ساڈے ویاہ کراؤن ڈیا، کہندا توں ای وٹنے نیں۔ ہاں۔ دس کنے لینے نیں؟ کنے؟ نہ نہ کریں، ہاں کہہ کے جان چھڑا۔ او پاگل وی توں، یار۔ کنے لینے، کنے؟ ہاں۔ پچھنا وی نہیں آؤندا۔ ہاں۔ دس۔ پچھنا کی مطلب؟ رشتہ کس طرح دا کڑیاں دا؟ یار، توں درزی نہیں؟ نہیں، میں تیری بھین دا یار آں۔ نہیں، توں درزی ایں۔ ایہہ تینوں اک مہینہ پہلے وی مار پئی اے نا۔ اوہ کیوں؟ اک بندہ کفن سوان آیا، کہندا کنے پیسے؟ کہندا 5000۔ اوہنے 5000 دتا، اوہنوں کہندا اپنی خوشی نال وی کوئی دے دے۔ خوشی نال؟ کہندا ساڈا دادا مر گیا، تینوں کاہدی خوشی؟ کتے دا پٹا لین گیا، اوہ کہندا سر سائز کی اے؟ کہندا سیم ٹو می۔ ہو ہو ہو۔ آ تیرا میرا کالر اک نہیں، پھسیا تے نہیں؟ آ یار، کیسا بے غیرت۔ یار، توں درزی تے نہیں؟ نہیں یار، میں نہیں درزی۔ پرسوں، کل وی تینوں چھتر پئے نیں۔ آ، اوہ کیوں؟ اک بندے کفن سیتا اچا، اوہ کہندا اچا سیتا، کہندا اوہ تھلے چٹیاں جراباں پوا لو۔ تے کپڑا تھوڑا تے دادا جی ساڈے فٹبال کھیڈن چلے۔ کپڑا تھوڑا دتا، میرا قصور اے؟ تھوڑا قصور اے۔ ایہہ پہلے فوج چ سی۔ اچھا۔ ہاں۔ فیر؟ جنگ لگی تے کن نال کوئی گولی لنگھی، کرنل نوں وردی واپس کرتی۔ کرنل کہندا، تینوں تے گولی وجی نہیں۔ کہندا، کرنل صاحب، سمجھدار لئی اشارہ کافی۔ آہو تے صحیح اے۔ ہاں، اپنے پاگل آ۔ ہاں۔ میرا کنے سی کے دینا ای؟ ہاں، کنے سی کے دینا اے؟ ایہہ بڑا بے غیرت ای، ہن درزی بنیا ای۔ اچھا۔ پہلے سبزی ویچدا سی۔ ہاں، پہلے گاہک آ کے کہندا، بھا جی، توریاں کس طرح نیں؟ کہندا، سر تے پیار دے کے۔ توریاں۔ ایہہ وی بڑا بے غیرت اے۔ ہاں۔ مری گیا، باندر ایہنوں چھلی دے گیا۔ کھا پتہ نہیں کدوں دی کھادی۔ جھوٹ بولدا، میں مری جاندا نہیں، میرے تے اوتھے پرچے نیں۔ کاہدے؟ اوہ جیہڑا گھوڑا نہیں دیندے دوڑاؤن لئی؟ ہاں۔ میں لاہور ای لے آیا۔ مینوں لبھدے پھرن۔ اوئے، توں تے گھوڑے دی گل کر رہیا۔ ہاں۔ کل میں سائیکل تے گیا، جا رہیا، جا رہیا، جا رہیا، اوہ سائیکل دے کتے فیل ہو گئے۔ فیر؟ میں سائیکل والے کول جا کے کہیا، میں کہیا، یار، ایہدے چ کتے پا دے۔ فیر؟ اوہنے اک ایہہ پا تا، اک ایہہ پا تا۔ چل، ہن سائیکل صحیح چلدی۔ میں کہنا، میری سائیکل۔ اوئے، آہو کتے۔ آپس دی گل اے، آپس دی گل اے، تیرے منہ دی تعریف نہیں۔ مہربانی۔ بندہ توں کتی نسل دا ای اے۔ ہور کی، انی ماں دیا، ساڈے ویاہ واسطے بلایا، ساڈے ویاہ کرا۔ ایہہ ویاہ ایہو کرے۔ کڑیاں ملا سانوں۔ توں درزی نہیں؟ نہیں، تیری لگا میرے منہ کجھ ہور سنن۔ کل چونک، ایہہ اوہ درزی، کل چونک چ چار بندے لڑ رہے، اوتھے کہہ رہے، ابا جی نہ لڑو، ابا جی نہ لڑو۔ میں کہیا، درزی، ایہناں دی طرح پیو کیہڑا؟ کہندا، چپ کر، ایسے گل دی تے لڑائی پئی۔ بکواس کر رہیا۔ کل چونک چ کتی اپنے بچیاں نوں ددھ پیاؤن ڈئی، کول کھلو کے روئی جے، پیا، پیا، میں تے متریاں والا پیا۔ اوہنے کہیا، پی کے نکل جا، کتی نسل دے آ۔ چل جپھی پا، توں تے رج کے پیتا نا۔ ایدھر ہوئے، تمیز کر۔ اسیں تے مترے آں۔ یار، اس طرح رشتہ ویکھن آئی دا۔ تے کی اپنا کاروبار لیا نا، پتہ لگے منڈا خاندانی۔ مینوں تاں لگدا توں باندر قلعے چ فرسٹ آیا۔ آہو، باندر توں نہیں؟ نہیں۔ ہاں۔ قلعہ میں۔ ہاں۔ باندر قلعہ پورا، ہن کڑیاں کڈھو۔ آ یار، ایدھر ہو۔ اس طرح اوہ کروڑاں پتی دی، ارباں پتی اوہناں دے۔ یار، توں درزی ایں نا؟ او نہیں یار، میں درزی۔ مینوں پتہ لگ گیا۔ نہیں ماریا۔ پرسوں چھوٹے بھرا تے پھل سٹ رہیا، میں کہیا خیر اے، چھوٹے بھرا تے پھل سٹ رہیا۔ کہندا، او ابا جی تے پہلی واری ہتھ چکیا۔ ہیں؟ کیہڑی خوشی والا گل اے؟ انی ماں دیا بچیا۔ مینوں نہیں لگدا تہاڈا ویاہ ایتھے ہووے۔ اوہناں دے کیوں نہ ویاہ ہووے ساڈا ایتھے؟ میرے دادا جی نیں نا، دادا جی۔ ہاں۔ ہاں، اوہناں نے دادے دی، دادے نوں پرے دفن کر اوہنوں۔ دادا تے کڑیاں ویکھن آئے، دادا۔ ہیلو، مبارک ہووے۔ آ گئے جے۔ لو، جسوریا دی کتی۔ ہائے ہائے۔ بڑا ہار پایا جناب، سائیکل توں اترے او؟ او نہیں بھائی، اوہ کوڑا کھا کے فرسٹ آیا ہونا۔ کھاتہ کھول کے تہانوں لبھ رہے آں بچیو۔ سانوں کاہتوں لبھ رہے سو کھاتہ کھول کے؟ منشی صاحب۔ تہاڈا ویاہ نہیں کرانا، میں دسیا دادا جی نوں کہ بڑے امیر نیں۔ اچھا۔ بساں دے مالک نیں۔ موچی نہیں دسنا ایتھے، نہیں، موچی دسنا۔ نہیں، نہیں، اسیں اپنے خاندانی موچی آں، دسنا میں موچیاں دا کم ای کرنا۔ اوہ دسیا اوہنوں۔ میں کھاتہ کھول کے کہیا، بلال ٹریول فیصل موور دے مالک نیں۔ قسم لے لے، سانوں کدی اس بس تے وی کسے نے چڑھن دتا ہووے۔ اسیں جدوں گئے، گجر طیارے تے، یوسف طیارے تے، بلوچ طیارے تے۔ ایہہ تے اکثر چھت تے بہہ کے جاندا، ویکھ لے وال وی اڈ گئے نیں۔ چھت تے ذرا فائدہ رہندا، ہوا کھلی وجدی۔ اس بےغیرتیاں دی جوواں وی آپس چ گلاں کردیاں ہونیاں، بھیناں ساڈے گھر تے چپس لگی۔ چل، تیریاں تے بنگلہ دیش چ رہ رہیاں، میرے تے چپس لگی۔ او توں درزی نہیں؟ نہیں، میں درزی نہیں۔ بجلی دا کم کردا سی پہلے۔ گھر تار لاؤن گیا، اوہناں نوں کہندا، "پائیا ددھ گرم کر لو، مینوں کرنٹ پے جاندا۔" اوہ کہندے، "تار لاؤن آیا، ساڈا جوائی بنن آیا ایتھے؟" بارڈر دی دکان اگے کھلو کے کہی جاندا، "نہیں، نہیں، سروس، سروس ای اے۔" اوہناں پچھلے اندر کھڑ کے اوہ سروس کیتی۔ اوتھے بہہ کے کہہ رہیا، "نہیں، نہیں، باٹا وی ٹھیک اے۔" وجیاں تے یقین آیا۔ باٹا دی دکان توں قینچی چپل لے کے کہندا، "نال رائتہ وی دے دیو۔" ہیں؟ بڑا پاگل اے۔ ہیں؟ آہو، چھت تے کھلوتا سی 10ویں منزل دے اتے۔ اچھا۔ تے 10ویں تے؟ میں کہیا، "اوئے، تیری بڈھی فوت ہو گئی۔" تھلے چھلانگ مارتی۔ تھلے آندا آندا کہندا، "میرا تے ویاہ نہیں ہویا۔ او میری تے بڈھی وی نہیں۔" اوتھے جپھی پا کر، توں صحیح یاد کریں۔ منشی، ساڈے ویاہ کرا یار، چھڈ نا کدے۔ میں تہاڈے ویاہ کرا داں گا یار۔ چھیتی کرا لا، ہن جدوں کرانا ای نہیں۔ میں کران لگا، تسیں میرے نال۔ ایہہ ٹوپی کیوں پائی اے؟ توں اس بھین دی سالگرہ تے نعتاں پڑھنا یا توں پنج وقت دا مراثی کی اے؟ لوکاں دے ایہو جیہا بندہ نا، ایہو جیہا بندہ سستا نشہ کردا، لنڈے دا نشہ۔ اچھا۔ لنڈے گیا، کوئی جرسی سنگھ لئی، اوہ، کوئی جراب سنگھ لئی، ہائے، ہائے، ہائے۔ کچھا سنگھیا، ٹُن ہو گئے۔ تیرے ورگا وی اوتھے ای پھر رہیا ہوندا۔ ایویں اگلے نوں، ہاں، آ ناشتہ میں کر لاں۔ کی؟ کی اے؟ ایہو جیہا بندہ، ایہو جیہا بندہ اکثر کال رات دے 3 وجے ملکہ دے بوہا کھڑکا کے پچھ لیندا اے، "میری امی ایتھے ستی؟" ایہہ نال ایہہ جیہا چھتر مار کے کہندے، "چل ادھر، میری ستی، تیری کتے ہور ستی ہونی۔" اچھا جی، آئے رشتے واسطے۔ یار، رشتے انج کرائی دے نیں۔ اور رشتہ کران لئی یار، ایہناں دے ایہہ جتیاں پا کے آ گئے، پتہ کیہڑیاں کڑیاں دی جتیاں پا کے۔ او کڑیاں دیاں نہیں او بھائی، اک اوہدی والدہ دی اے، ایہہ والی۔ اچھا۔ تے اوہ باجی خالدہ دی اے۔ ایہہ تیرے والد صاحب دی۔ ہاں۔ تے ایہہ میری بھین چھوٹی دی۔ اوہ تاں ہوندا اے بھین نا۔ غلط گل اے۔ ویکھ تے سہی توں، جانوراں والے کرن ڈیا، اوہ چ کیہڑی ماں بھین اے؟ آ یار، ایہنوں دس یار، کروڑاں پتی نیں گھر دے۔ کروڑاں پتی نیں، پاگل ہیگا۔ او مری گئیاں کڑی۔ کتھے؟ کڑیاں دوویں مری گئیاں نیں۔ کرپٹ نہیں بابا، پہلے گئیاں نیں۔ آہو، کلیاں گئیاں نیں، دادا وی گھر مرن ڈیا۔ اینا پیسہ اوہناں کول، انجوائے کردیاں پئیاں نیں۔ آ، مری گئیاں، تینوں ایہدے نال کی لگے؟ جان دے مری، چنگا سگوں دیہاڑیاں لاؤن ڈئیاں۔ ایہہ پاگل ہیگا، ایہہ پاگل۔ پہلے سپائیڈر مین بن کے پھردا سی۔ اچھا۔ اوہ تے جالے سٹدا سی، ایہہ تھک سٹنا پیا لوکاں تے۔ ہائے، دمے والا دم، دم۔ ایہہ منشی نوں پٹرول پمپ تے کٹ پئی او۔ کیوں؟ ہنیری چلی تے ترونکاں لگ پیا۔ اوہناں نے چھتر میرے ماما۔ ہیں؟ ایہہ پہلے سپر مین ہوندا سی۔ اچھا۔ دور دا سفر بس چ کر رہے۔ ہائے ہائے۔ اڈ کے نہیں جا رہے۔ یار، میری گل سن۔ ایہہ ویکھ، جا کے جلیبیاں والے کہندا، "بھائی، کنی دیر ہو گئی دکان نوں؟" کہندا، "25 سال۔" کہندا، "فیر تینوں سدھیاں کڈھنیاں نہیں آئیاں؟" تے ایہہ وی بڑا پاگل ای۔ ہاں۔ جلیبیاں والی دکان تے گیا ای، پچھوں قمیض چک کے کہندا، "میرے پچھے ٹیٹو بنا دے۔" آ یار، لے یار، ٹیٹو بنا دے ایہناں نوں۔ اوئے، ایہہ رشتہ کرا، ساڈے رشتے کرا یار، کی میں رشتے کرانا، تسیں کپڑیاں او بھائی، او دودھیا کنجر۔ اوئے میری گل سن، میں تینوں دساں۔ ہاں، میری گل سن۔ یار، اس طرح رشتے ہوندے نیں؟ پڑھے لکھے لگدے نہیں، کپڑے ویکھ ایہناں دے۔ بھائی۔ تہانوں کپڑے لے کے دیواں تے رشتے والے نہیں جے آنا۔ تے کپڑے ہے نیں نا، اسیں پا لاں گے۔ آیا یار، آیا۔ تے جا وی کوئی کپڑے چنگے پا کے آؤ، نالے پڑھے لکھے لگو۔ توں چاہنا تیرے کول پیسے نہ مکن؟ آ یار، میں چاہنا پیسہ ہی پیسہ ہووے میرے کول۔ نہیں آ چاہیے۔ تیریاں نہیں۔ پٹرول پمپ تے کون اے؟ ہن پتہ میری بڈھی نچا تی اے تہاڈی۔ ایہہ شکر اے بھا جی، میری بڈھی دا ڈانس جیہڑا نا، اوہ نیک لوک ویکھن دے، نہیں تے میں تے ذلیل ہو گیا ساں۔ ایہہ شکر بچ گیا، بچ گیا۔ لو جی، ایہہ ویکھو تہاڈے سامنے رشتے کیہو جیہے آؤندے اس گھر دے وچ۔ ہن ایہہ کھرباں ارباں پتی نیں، اتوں مری گئیاں، اللہ نے پیسہ اینا دتا اے، پر ویکھو دھوتیاں بن کے اندر آ گئے۔ لالو کھیت ویاہ کرنا تسیں؟ ایہہ میں نہیں دسنا۔ اب تسیں ہیلو۔ او بھائی، اوہ کنج ٹرن ڈیا، کی ہویا؟ مینوں لگدا میرا کچھا ٹائٹ اے۔ چل۔ ایہہ لے۔ تیرے والا تے نہیں پایا نا، دوویں اکو جگہ ٹنگے سی۔ آہو، مینوں کھلا کھلا لگ رہیا۔ توں گدیاں رکھیا، میں تے ہن پا لیا۔ Hello everybody! Oh yeah, dead body! اوہ لمے پاؤ۔ او یار، ایہہ ہن پتہ چلدا نا۔ اچھے لباس پائے۔ بے فکر ہو جا، بہت پڑھ رہے آں بیٹے۔ ہاں۔ اسیں تے اینا پڑھ گئے آں کہ بھل گئے آں کنا پڑھ گئے آں۔ کوئی گل نہیں، اوہناں دے سامنے، داتا جی دے سامنے نا وڈیاں وڈیاں چھڈنیاں۔ تے پہلے تازہ وڈیاں چھڈنیاں، میں مولیاں کھا کے آؤندا۔ چلو۔ اوئے، اوہ نہیں اوئے۔ فیر کیہڑیاں؟ انگلش گل کرنی اے۔ انگلش تے چھڈ، سٹور۔ یا Captain Marvel Dolly. His green, his yellow, blue. بہتی انگریزی نہ بولیا کر، تیرے گلے چ ڈبلیو پھس جاندا اے۔ ہاں جی، ہاں جی۔ Oh, now this is the my pregnant. Pregnant, ہیں؟ Oh, yes, yes, میری وجہ توں۔ او بھائی۔ میرا بھرا تے اینی انگریزی بولدا اے، اینی انگریزی بولدا اے کہ توبہ کر لو۔ انگریز وی ہتھ توڑ جاندے نیں۔ کل راتی میری صدر ٹرمپ نی، ہاں۔ اوہدے نال 1.5 گھنٹہ گل ہوئی اے۔ اچھا۔ اوہ اپنیاں لگا رہیا، میں اپنیاں لگا رہیا۔ اس کول اسیں بڑے پڑھے لکھے ہونا اے کہنا نا۔ ہاں، ہاں۔ Okay, okay. وڈیاں وڈیاں چھڈنیاں۔ اوہ وڈیاں ای چھڈاں گا ہن، او بھائی۔ ہاں۔ اوہ وڈی ہے ای کیہدے نالوں ملا تے۔ ہیں؟ نہیں، نہیں، توں اپنے والی وڈی چھڈ جیہڑی دو واری نسی اے۔ اوہ واپس آئی نہیں، اس لئی اوہنوں نہیں چھڈنا۔ اے یار، میری گل سنو، ارباں پتی نیں، کھرباں پتی نیں، پیسہ ای پیسہ اے۔ چھیتی جیہڑے وی ہے نیں، ہاں۔ اسیں آپ بڑے امیر لوک آں۔ آ جائی۔ او لے، اسیں تاں بڑے بڑے لوک آں۔ پاگلا، اسیں اینے امیر آں، میں کل میرے دوست نے 20 لکھ روپے دا نلکا لوایا۔ اچھا جی۔ ہاں جی۔ اوہ کی کردا اے؟ اوہ گیڑوں پانی نہیں کڈھدا، کی کردا؟ ماواں بھیناں دیاں گالاں کڈھدا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 40 لکھ روپے دا تندور لوایا انڈیا چ۔ اچھا جی۔ ہن چتا چ نہیں ساڑدے، تندور چ سٹدے نیں۔ تندور چ سٹ دیندے نیں۔ ہاں، انگلش بولنی اے۔ اوئے بس، اینی کو انگلش بولا۔ اوئے بس، بس۔ لگدا منہ چ تتا آلو پایا۔ اوہنوں سمجھ لگی میرے بولن دا مقصد، میں صحیح بول رہیا۔ اوئے لنڈے دے ڈوریمون۔ ہاں جی، ہاں جی۔ او بھائی، توں پاگل۔ بلا مالکن کتھے نیں؟ ڈوریمون اے او؟ ہاں۔ او در فٹے مون۔ او نہیں یار، او لنڈے دے فرعون میں بلاؤندا۔ میری گل سنو، دادا جی۔ او کی گل اے منے؟ رشتے آ گئے نیں۔ خیر اے، کیہڑے رشتے آئے نیں؟ بسم اللہ، آ گئے نیں۔ لمے پاؤ۔ اے توں پاگل ایں؟ بغیر لمے پاؤ، بزرگ آدمی توں کمزور اے، پہلے پتاوا پاؤ۔ اوئے، ایہہ کون نیں؟ اوہ اک پتاوا پائی جان ڈیا، دوجا لمے پائی جا رہیا اے۔ اچھا، تسیں کون او؟ کم کنجراں نے، سر سیاسی اے تہاڈا۔ او کون او تسیں اوئے؟ تسیں بابا جی تھوڑا ایدھر کر لو تے ٹویا نہ کر دے، ایتھے رکھ لو۔ اسیں آئے آں رشتے واسطے۔ بابا جی وائبریشن تے لا کے چھڈے نیں۔ ہاں جی۔ اسیں بڑی دوروں آئے بابا جی، میں آیا لندن توں۔ اچھا۔ تے بھرا میرا آیا للیانی توں۔ للیانی نہیں، ماں کے بچے، للیانی نہیں۔ یوگنڈا، یوگنڈا توں۔ ہاں، یوگنڈا۔ You know Uganda? نہیں۔ شاہدرے دا پل ٹپیں، ہاں۔ تھلے جھگیاں لگیں، ہاں۔ یوگنڈا۔ او لعنتیو، مامیاں کالونی نوں یوگنڈا بنا تا ایہہ۔ بابا جی تاں بڑے پہنچے نیں۔ تسیں کتھوں آئے او؟ میں لندن توں۔ بڑی گل اے، لندن یوحنا آباد تک چلا گیا۔ دادا جی، کافی ذہین او، کافی ذہین او تسیں۔ ہاں جی۔ لمے پاؤ۔ ایہہ کی چکر اے لمے پاؤن دا؟ پیسہ بڑا ایہناں کول، پیسہ بڑا۔ پیسہ بڑا اے۔ پیسہ تے بابا جی اینا، میں کل نچھ ماری۔ اچھا۔ تے محلے دے بچے آ کے ٹھیپے ڈگ پئے۔ ٹھیک۔ میں آپ خارش نہیں کردا۔ اوہ کیوں؟ پیسے ڈگدے نیں۔ او لعنتیو، انسان او کہ ATM او؟ اسیں تردے پھردے ATM آں جی۔ اچھا، اچھا۔ بس فرق اے، ساڈے کار دورا کر کے دینا پیندا اے۔ بڑے بڑے کاروبار نیں، بڑے بڑے وڈے۔ کیہڑے کاروبار نیں بیٹا جی؟ سمندر چ ٹانگے چلدے نیں۔ سمندر چ ٹانگے؟ اج بس وڈے کاروباری تے سمندر چ ٹانگے چلدے نیں، میں سمندر چ پٹھیاں دیاں دکاناں پائیاں۔ بحری جہاز نوں کہندے نیں ٹانگے۔ اللہ نے دتا ای اینا۔ اچھا، اچھا، اچھا۔ اللہ نے اینا دتا، بھل ای گیا بحری جہاز تے کھوتے چ فرق ای نہیں۔ بڑیاں ملاں نیں، بڑیاں ملاں نیں۔ ایہہ اپنیاں ملاں کیہڑے روڈ تے نیں؟ کدی مسراں دی دال کھادی اے؟ کھادی۔ وچ روڈ آیا؟ آیا۔ اس روڈ تے نیں۔ تے تہاڈیاں ملاں کیہڑے روڈ تے نیں؟ مونگی مسراں تے جی۔ ڈبل روڈ، وڈی چھڈ رہے۔ ہاں جی، ہاں جی۔ ڈبل روڈ تے نیں۔ بڑی بریک جگہ۔ سریے دیاں ملاں نیں، سریے دیاں۔ سریے دیاں ملاں۔ وچ جوس بندا اے۔ انھی ماں کے بچے۔ توں ساڈے توں وڈی چھڈی جا رہیا۔ اپنا ناں رشتہ کرا لئیں۔ ہاں جی، اسیں اندر سریے دیاں مشیناں بنانے آں جوس دیاں۔ اچھا۔ باہر جوس نکلدا اے۔ اچھا۔ ساڈا رینٹ دا کم وی اے جی۔ اچھا، رینٹ دا۔ ہاں جی، کفن رینٹ تے دئی دے نیں۔ ہاں جی۔ ایہہ کیہڑی گل اے؟ اعظم مارکیٹ اپنیاں دکاناں ساریاں۔ اچھا۔ ہو رہیا جی اج کل۔ پرسوں دی پھپھی کفن پا کے گئی سی تک واپس نہیں آئی۔ ہاں جی، ہاں جی۔ ایہنوں میں کہیا سی اوہنوں لیس نہ لا۔ اوہو ہو۔ دیکھو میری گل سنو منڈیو۔ جی، جی۔ ایہہ تے ہو گئے تہاڈے کاروبار۔ جی، جی۔ تے پتر اپنی تعلیم کنی اے؟ او پڑھو پڑھے چاچا جی۔ کنا؟ میں تے LLF کیتا جی۔ ہیں؟ پہلی واری سنیا، LLF کی ہوندا؟ لمک لمک کے فیل ہوئے آں۔ تے تسیں؟ میں ایہنوں لمکا لمکا کے پاس ہو گیا۔ ہیں جی؟ فرق اے ساڈے تعلیم دے۔ بہت پڑھے، میرا بھرا تے کاوا علم پڑھے، اوہدے چہرے دا نور نہیں دس رہیا تہانوں۔ ایہہ تہاڈی تعلیم لگدا دوواں دی آپس چ ای مکی اے۔ ہاں جی۔ کوئی گل نہیں، بے فکر ہو جاؤ، تہانوں پڑھ کے بخشن والے تے بتھیرے ہونے نیں۔ جی۔ توں باز آئی آ، بابا جی، فیر ایتھے کر لو، ٹویا ہو جائے گا۔ بیٹا، تیرا بڑا ایدھر دھیان اے۔ منڈے چنگے لگے او تسیں۔ مہربانی دادا جی۔ آ پتر، ایہہ میریاں پوتریاں گئیاں نیں مری سیل کرن۔ میں اوہناں نوں چھڈنا ای نہیں، چھڈ دیو تسیں۔ اوہ کہندا رشتہ نہیں چھڈنا۔ ہاں، نہیں چھڈنا۔ منڈے چنگے لگے او تسیں۔ مہربانی، تہاڈی محبت اے۔ ہاں، تے پتر، آؤ تہانوں میں اپنا گھر وکھاواں۔ گھر نوں لعنت پاؤ، کڑیاں بلاؤ۔ ہاں۔ گھر اسیں رنگ کرنا تہاڈا۔ ہاں، ہاں۔ بیٹے۔ آہو، تے کیہڑے گھر چ وائرنگ کرن آئے آں؟ نہیں، نہیں، کڑیاں پتر مری گئیاں نیں۔ گھر تے ساریاں دے اکو جیہے ہوندے نیں، بس میرے کول سٹائل وکھرا ہیگا جے، لمے پاؤ۔ کی مطلب؟ ایہہ کی کہن ڈیا؟ لمے پین دا کی چکر اے اوئے؟ پہلے غریب سی، بیڈ بناؤندا سی۔ اچھا۔ تے ہر بندے کہندا سی، "لمے پے کے چیک کرو، لمے پاؤ۔" اچھا، اچھا، اچھا۔ تے اللہ نے سن لئی، اینے بندے لمے پئے نا ہلے۔ تے تہاڈا پہلے کیہڑا کوئی ہور کاروبار سی؟ ہاں جی۔ کوئی گل۔ ایہہ مسیتوں جتیاں چکدے سن جی۔ میں مسیتوں اوہدے چکر چ ای ٹنڈ ہوئی اے ایہناں دی۔ اچھا۔ مسیتوں جتیاں چکدا ساں جی، نمازی جتھے رکھدے سن، اوتھوں پرے کر کے رکھدا سی کہ ایتھوں لوکاں نے لنگھنا۔ بڑے نیک۔ نیک منڈے نیں۔ بڑے جی بڑے۔ میں تے اینا نیک آں جی، میرے گھر جنے پکھے لگے نیں، ہاں، مسیتوں لاہے نیں۔ اوتھے نویں لوا تے۔ اوتھے نویں لوا تے، پرانے کیوں لگے رہن؟ ہاں، چنگی گل اے پتر۔ آؤ تہانوں میں گھر وکھاواں۔ چلو۔ نالے اندر ساریاں چیزاں وکھاواں، اسیں کیسے لوک آں۔ آ جاؤ، آؤ، آؤ۔ ماشاءاللہ، تہاڈے ڈریس توں لگدا اندر کتے بلے سارے بنھے ہونے۔ اسیں بڑے امیر تے بڑے شریف لوک آں جی۔ ہاں جی۔ اسیں تے اپنے علاقے دے وچ، ساڈے علاقے چ جنیاں بیوہ نیں، ہاں جی، کدی اوہناں نوں کھاون دی کمی محسوس نہیں ہون دتی۔ ہاں جی۔ ہر چیز راشن روشن ٹائم نال پہنچائی دا۔ چنگی گل۔ بڑا غیرت مند اے۔ اچھا۔ پرسوں دھوتی پا کے جا رہیا سی۔ فیر؟ اگوں اک عورت آ رہی سی ننگے سر۔ اچھا۔ ایہنے دھوتی لاہ کے اوہدے سر تے دے دتی۔ لکھ لعنت اے۔ ہاں، ہاں۔ مینوں کج ہائے جی۔ پتر آؤ، تہانوں گھر وکھاواں، اندر چلو۔ یار، گھر تے ویکھنا بابا جی تہاڈا۔ تسیں اندر جاؤ۔ آیا تیل لبھ گیا۔ چلو اندر چلو، تہانوں میں گھر وکھاواں۔ میری گل، رشتے بہت اچھے۔ اور رشتے، میری گل سن۔ ہاں جی۔ اوہ کڑیاں کدوں دیاں مری گئیاں، اجے تک واپس نہیں آئیاں۔ او چلو کوئی گل نہیں، مری گئیاں، کچھ نہ کچھ تے لے کے آن گیاں نا۔ کہندی اسیں تہاڈے لئی گفٹ شفٹ لے کے فون ملا اوہناں نوں۔ اچھا، فون ملاواں۔ نمبر ملا۔ نمبر ملا لینے آں۔ ہاں، چھیتی کر۔ ہاں، کیہڑا نمبر؟ آہ نمبر ملا چھیتی نال۔ ایہہ سارے نمبر میرے کول ہیگے۔ ہاں، جلدی کر۔ ہیلو، او کتھے رہ گئی آ تسیں؟ اوئے ہولی بول، نوکر ایں توں۔ او مری گل جانی اے تے۔ توں کی لائیو آواز پہنچاؤن ڈیا؟ فون تے گل ہون ڈئی اے۔ اچھا، فون تے۔ ہاں۔ ہیلو، کہاں پہ ہیں آپ؟ کتھے ہیں؟ ہاں۔ وہ جلدی آئے، آپ کا دادا ابو آپ کو ویٹ کردا پیا ہے۔ ہائے، تیری اردو، پنجابی، انگلش توں صدقے جاواں۔ میں کہیا ذرا چھیتی چھیتی آؤ کڑیو۔ آ گئی، آ گئی اے۔ کہندی اسیں باہر ہیگے آں، باہر ای اے، نیڑے۔ بند کر فون۔ بند کرتا اے۔ آ لین دے، اج ایہناں نوں مینوں پچھنا پینا اے۔ دادا جی۔ السلام علیکم دادا جی۔ وعلیکم سلام۔ اینے دن کیوں لا دتے تسیں مری؟ دادا جی۔ ہاں۔ دل ای نہیں سی کر رہیا واپس آن تے۔ اوہ کیہڑی گلوں؟ دادا جی، کی دساں، اینا مزہ۔ کاہدا؟ اینی پیاری بوندا باندی۔ بوندا باندی؟ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ ٹھنڈا ٹھنڈا پانی۔ او تیرا بھلا ہوئے۔ ٹھنڈی ٹھنڈی ہوا۔ او بہتی تیز چلدی، توں اڈ جانا سی۔ اگے تیری صحت اونی کو۔ ہاں۔ دادا جی، میں کی دساں؟ توں جیویں کرن ڈئی ایں، نا ای دس۔ ہاں جی۔ صحیح طرح دس، کیوں دیر لا تی؟ دادا جی، بس دل نہیں سی کر رہیا، اوتھے مزہ ای بڑا آ رہیا سی۔ ہاں، برفاں دے علاقے دے وچ گئیاں سن۔ باہر اوتھے برف باری بڑی ہوندی جے۔ ہاں۔ باہر برف باری ہوندی اے۔ ہاں۔ تے کمریاں چ انج لگدا گولہ باری۔ گولہ۔ کھلو جا۔ اے کڑیے، تہانوں نہیں پتا کہ میں پچھوں تہانوں اڈیکدا ہوواں گا، دادے دا خیال ای کوئی نہیں۔ پر دادا جی، کی کریے؟ کی کریے؟ اوہ دوویں بھیناں گئیاں سو۔ ہاں۔ دوجی کتھے ای؟ اوہو، میرے نال ای نا، گڈی پارکنگ چ لا رہی اے، میں بلا۔ گڈی پارک کر رہی اے۔ ہاں جی، ہاں جی، گڈی۔ صحیح اے۔ ہاں جی۔ دی۔ بدو آ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آئے دادا جی۔ آئے دادا جی، اینے دن کیوں لا دتے تسیں اوتھے؟ دادا جی، تہانوں پتا مری چ بڑا مزہ آ گیا سی۔ ہائے، ایہہ گئی او ساری تیری دادی تے۔ دادی نوں وی مزہ آندا سی۔ آہو، اوہ وی گھر کہندی سی جس دن بارش ہوندی سی، اج نمکین چول پکاؤ۔ ہاں۔ نمکین چول پکانے، گڑ والے وی پکانے، سیویاں وی پکا لینیاں، پکوڑے وی کڈھ لینے۔ بڑی اچھی عورت سی، یقین کرو، پانی والے ٹب چ بہہ کے بلبلے وی کڈھ لیندی سی۔ او لعنتیا، میری بڈھی سی کہ ٹیوب سی اوئے؟ او میں بڑے مزے لئے۔ ٹیوب وی سمجھدا۔ دادا جی۔ ہاں جی۔ دسو نا دادی دیاں کوالٹیاں۔ بہت اچھے۔ او شرم نہیں آندی تہانوں؟ کیوں؟ دادے نوں آکھن ڈئی ایں، اجے اپنی وڈی دے بارے چ پچھن ڈئیاں اجے تسیں۔ دادا جی، دسو نا۔ ہاں، کی؟ محلے والا بٹ گوشت والا۔ ہیں؟ چھڈ دے، جے مفت گوشت کھاندے رہن تے کی ہویا؟ چھڈ دے اس گل نوں۔ دادا جی، دس دیو، اوہنوں وی نمبر دے دیو نا۔ نی کھلو جا۔ اوہنے وی منگانا ہوئے گا۔ منگانا ہوئے گا۔ آہ ڈلیوری وی اج کل پہنچا دیندے نا، گھر وی ہوم ڈلیوری پہنچا دیندے نیں۔ ہاں جی۔ کڑیو، میری گل سنو۔ ہاں جی۔ مریو تے تسیں ہو آئیاں جے لیٹ، لیکن پتر، تہاڈے واسطے، دوواں واسطے اک خوشی دی خبر اے۔ کی؟ اوہ کی؟ او میں تہاڈے دوواں واسطے رشتے ویکھے نیں۔ میں چاہ رہیا ہن پتر تہاڈا ویاہ کر دیاں۔ ہیں؟ ہاں۔ میں نہیں دادا جی۔ کیوں، کی ہویا؟ میں ویاہ نہیں کرانا۔ نہیں ویاہ کرانا؟ آہو۔ لے، میں ویاہ نہیں کرانا، ایہدی جھنڈ لواؤ، ایہنوں ہوش آوے۔ کھلو جا اک منٹ۔ جھنڈ لواؤ، لعنتیا، اوہ کی 6 دناں دی اے؟ بدتمیز نہ ہووے تے۔ او میری گل سن کڑیو، او تسیں دادا جی! کی اے؟ میں ویاہ نہیں کرانا۔ ہاں۔ ایہدا وی تیری دادی والا حساب ای۔ اوہ وی پہلے کہندی سی نہیں، فیر کہندی سی ہوں۔ ہاں، ہاں۔ کسے وی گل واسطے۔ دادا جی، ہاں۔ تسیں کہندے ہو تاں ٹھیک اے۔ ہاں، ویاہ تہاڈا ہونا، میرا نہیں۔ تسیں کہندے تاں ٹھیک اے۔ کڑیے، تینوں ویاہ واسطے کوئی پریشانی تے نہیں، تیرا ویاہ کر داں تے؟ نہیں دادا جی، چل کرا ای دیو۔ دوواں دی اکو ای سم اے۔ ہیں، اکو ای نیٹ ورک چلن ڈیا۔ میری گل سنو کڑیو، منڈے بڑے چنگے جے۔ اچھا۔ امیر جے، پڑھے لکھے جے۔ اچھا۔ پتر، اوہناں نوں پسند کر لو، جے رشتے پکے ہو جان گے تے ویاہ وی ہو جائے گا تہاڈا۔ منڈے کڈھو دادا جی۔ ہاں، منڈے کڈھو، میں ککڑ ڈکے نیں؟ کڈھو نا باہر۔ ہاں، اوئے اپنا جوج بجوج۔ او، جوج۔ ٹھہر جا، او لگڑ بگڑ۔ او کرن ارجن۔ کیہڑے منڈے آ؟ او باہر نکلو اے۔ او کرن ارجن۔ ہیلو۔ جی جی، بٹ صاحب، شو روم تے ہو؟ جی جی، جمیل جنجوعہ بول رہے آں۔ دو پراڈو ہے نیں۔ ہاں جی، کڈھ کے آپس چ مار دیو، پیسے پہنچ جاندے نیں۔ ویکھیا پتر، کنے امیر نیں۔ ہاں جی، ہاں جی۔ ہیلو، میں بول رہا ہوں گنجوس۔ حبیب بینک؟ ہاں، دو 5-5 دے آئی۔ باہر فقیر کھلوتے نیں، اوہناں نوں دے دے تے میرے کھاتے چ پا دے۔ تے 200 ایدھر وی بھیج دئیں، ایتھے اک بابا پھر رہیا۔ اوئے! اوہ تے دادا جی نیں۔ کینسل، دادا جی نیں۔ لعنتیا، میں کوئی منگن والا واں؟ ہیلو، ہاں، صفدر کتھے وے؟ دفتر اے؟ چل ٹھیک اے، اس طرح کر، 12 لکھ روپے جٹ صاحب نوں دے دے تے 20 لکھ روپے مغل صاحب نوں دے دے، تے ویہلا ہو کے 100 دا لوڈ مینوں وی کرا۔ ہاں۔ ہیلو، ہاں منیجر، داتا صاحب چل جا تے 21,000 دیگ ونڈ دے تے واپسی تھوڑے جیہے شاپر چ پا کے لے آئیں۔ میں وی لنگر کرنا ہوندا، میں بھکھا رہواں گا؟ پاگل۔ ہیلو، کاکا ہوٹل، کی حال اے بھائی کاکا جی، ٹھیک ہو؟ 2.5 لکھ روپے دی دال روڈ تے پاؤ، اسیں روٹیاں لے کے آ رہے آں۔ لکھ دی؟ کھول ڈول کے کھاواں گے۔ اک منٹ یار۔ Hello. Oh, Trump. What is this? White House ویچنا اے؟ کنے ڈالر؟ ڈبل دے دیاں گے۔ تالے نہیں وچ دینے؟ نہیں، سودا نہیں ہونا۔ تالے۔ ایہہ نیں بیٹا اوہ رشتے جنہاں نے اج ای پیکج کرایا اے۔ ہاں۔ دیکھ لیا دادا جی۔ ہاں۔ ایہہ کون نیں غریب عورتاں؟ امداد۔ اوئے، غریب عورتاں میریاں پوتریاں نیں، ایہی تے رشتے نیں۔ ایہناں دے کس طرح دے نین نقش، لگدا بیوہ نیں، دوبارہ تیار ہوئی اے۔ اوئے۔ ایہہ تہاڈی پوتری اے؟ ہاں، دوویں پوتیاں نیں۔ ایہہ وی تہاڈی پوتی اے؟ ہاں جی۔ سانوں تے وکھا دتی جی، ہن کسے ڈاکٹر نوں وکھاؤ۔ بکواس نہ کر اوئے۔ میری دادا جی، کنے بدتمیز اے۔ What is this بدتمیز؟ I understand. بیٹے، تسیں خاص کر کے انگریزی نہیں بولنی۔ کیوں تایا جی؟ اک واری انگلش پھس گئی، ساری زندگی نہیں بولنا توں۔ اگوں نہیں میرا پتر ایسا کجھ کرنا۔ جی دادا جی۔ پتر اوئے، ایہہ بچے نیں، ایہہ میریاں بچیاں نیں پوتریاں۔ ہاں جی۔ تے پتر اوئے، ایہناں دے نال گلاں باتاں کرو۔ ہاں۔ ہو سکدا اے کہ تہاڈے ذہن مل جان، دماغ مل جان۔ ذہن مل گئے تے فیر تے متاں مار دیاں۔ جی۔ میرے بھرا دی تے بو ای انج دی، اگلے دا ذہن مار دیندا۔ بڑا بے غیرت، راتی میرا کھبا انگوٹھا منہ چ پا کے بیٹھا رہیا ہن۔ میرے بھرا نال جیہڑی وی عورت ویاہ کرے گی، اوہنوں تن چیزاں مفت لبھن گیاں۔ عشق، مشک تے خارش۔ ہائے ہائے۔ ایہنوں کہندے نیں سخاوت۔ اپنیاں بیماریاں اگے وی پھیلاؤ۔ بیٹے، جے تہاڈیاں گلاں انج ای رہنیاں، میں فیر کڑیاں اندر لے جاں؟ اللہ نہ کرے، اینی دیر تیار ہو کے ساڈے خاطر ای ہوئیاں نیں اوہ۔ بیٹے، آپس چ گلاں باتاں کرو، تے جے کوئی تہاڈی آپس چ گل بن جائے، ہاں۔ تے مینوں دسنا فیر میرا پتر، ہیں؟ ٹھیک ہے جی۔ ایہہ کون جیہنے ٹھنڈے سالن ورگا سر کیتا؟ کی بدتمیزی، انگلش چ گل کر۔ انگلش۔ اوکے، اوکے، اوکے۔ جما ہوا سالن لگنا، جما ہوا۔ ایہدے تے انگریزی جیہڑی ہے نا، دماغ نوں چڑھی پئی ہے۔ ساڈے تے ویاہ اچھا، گل کر لینا آرام نال۔ ہاں۔ تے پانی نہیں جے آؤن ڈیا۔ کوئی نہیں، اسیں گل گلی کر کے کرنی۔ ایڈا گندا پھرن ڈیا۔ ارلوں کہ پرلوں؟ لعنت بھیج بندے دوواں، کڑی ڈیڑھ دتی۔ چھڈ دے، کیہڑی ڈیڑھ؟ انھے آ۔ پرلی توں رکھ لے، ارلی نال میں آپے کشتی کر لاں۔ بڑی گل اے، سہاگ رات نوں میری وکھی چ چبھی ہووے۔ او تینوں رضائی چ لبھنی نہیں، کتھے آ؟ ایہہ ارلی ٹھیک جیہنے مینوں لمیاں پا کے کرنا، کمن بیٹھی اے۔ اوکے۔ نی، تینوں کی لگدا اے؟ کیہڑا پسند اے ایہناں دوناں چ؟ مینوں نہیں سمجھ آ رہی، اک دفنان والا لگ رہیا، اک سڑن والا۔ کہندی مینوں سمجھ نہیں آ رہی۔ کیسی گل اے، اوہنوں پتہ اے، خزانہ دفنایا جاندا، کوڑا ساڑیا جاندا اے۔ ایڈا خزانہ۔ بڑا 9 مہینے بعد خزانہ نکلیا سی۔ خزانہ ہی ہوندا اے۔ ہیلو۔ واہ بھائی واہ، ایہدے نال ہی کرا لینے، توں کرا لا، میں آندا جاندا رہاں گا، اسیں کیہڑے غیرت مند آں۔ کڈا برا لگے گا بھین گھر اینی واری آؤندا۔ تینوں بھین ہی دسنا، توں رولا بہت پا دینا۔ بڑا بے غیرت، پگ بنھنا چاہ رہیا۔ کدھر؟ زیادتی نہیں۔ کی؟ آپ کنجرا کڑی لے لئی، اوہ مینوں دمے والی باندری کہندی۔ اکو ہی فائدہ ایہدا، جتھے چھاپا پوے، کچھڑ چک لو، بھتیجی اے پائے۔ لعنت تیری گل تے بھتیجی نوں پینے آ۔ باندر نے چشمہ لگایا، آپریشن ہویا۔ باندر نے چشمہ لایا، میں تیری ماں دے ٹانگ تے چڑھ گیا۔ کڈا بے غیرت دی ماں دے ٹانگ تے چڑھ رہیا۔ ہاں۔ شکر کر اوہدے پیو دا ککر پرے کھلوتا۔ ہائے، کیسے ہو؟ کہندی ہائے، ہجے میں دور آں، فیر پیڑ ہو رہی۔ ہائے۔ I am very ٹھیک۔ ویری ٹھیک۔ فل ٹائٹ۔ آپ کا کاروبار کیا ہے؟ کوئی اک ہووے تے دسی۔ اک ہی دس دو۔ اوہنے یقیناً تینوں پیسے دتے ہوئے۔ اوئے، ایہنوں کس طرح پتہ اے؟ تھلے دی پھپھی وی بیٹھی ہوندی، یا اللہ، یا اللہ۔ What is this? نتھی۔ ساری فیملی منگدے ہو؟ ہاں جی، لوکی سارے دین والے نیں، اسیں منگنا ہی اے۔ اچھا، میری بات سنو۔ جی۔ آپ کا کاروبار کیا ہے؟ لمے پاؤ۔ یہ مساج سینٹر ہے، ایکچولی وہ بہت بہت بڑے بڑے۔ بڑا بے غیرت، پردہ پا۔ پاؤ کی؟ لمے، دھرنا کڈھدا۔ پاگل، تینوں کڑی صحیح دے دتی اے۔ میرے نال کی کیتا سی یار؟ ریڑھی توں ادھا کلو انگور لوو، شاپر کھولو، انج دی وچوں بھونڈی نکلدی کی۔ ایہہ ادھا کلو انگوراں چوں سالیا بھونڈی نکلدی، ہور تیرا یاما نکل آوے۔ اک تے صحیح مینوں سمجھ نہیں آؤندی، ایہنوں میں ویاہنا اے کہ پال کے ویاہنا اے۔ امان، کچی کندھ تے تیرے ورگی کوڑ کے لیندی۔ اچھا۔ کمکڑ پھڑ کے ڈر جاندی۔ عمر لے۔ اچھا جی، اپنا ایہہ تیرے بھرا نے کالی عینک کیوں لائی اے؟ ایہہ رشتہ ویلڈنگ کر کے لے گا۔ بھائی۔ ہاں جی، میں اج مراسیاں نوں ٹچ لا کے جاواں گا۔ میں کہیا جی، عمر کنی اے تہاڈی؟ بس 18 سال۔ نی بھیڑیے، 3 سال وڈی اے تیرے توں۔ اوئے، ایہدی 15 سال عمر اے۔ ہاں جی، اوہدی 15 سال اے تے میں تے ہجے جھنڈ لوا کے تریا ہی آں۔ ہاں جی، ایہدی 15 سال اے۔ کیا کھائیں گے آپ؟ پیزا۔ منہ ویکھیا ای اپنا؟ تے توں ویکھیا اپنا؟ میں منگیا؟ یار گل سن، اک ایہنوں پیزا لے دے، ہاں۔ نال 40 روپے دا قتلامہ لے دے، تاں بیڈ تیار ہوئی۔ یار، امان، کڈی دیہاتی اے۔ کی گل، کی بکواس اے؟ گنے والی ٹرالی پچھے تیرے ورگی باندری لٹکی ہوندی، کوئی گنا نہ کھچے۔ بھائی، سارے جنے تاڑیاں مارو، کڑی اٹھ کے میری انگل تے بہہ گئی۔ چلو۔ اوئے اوئے، انگل تے داڑھی کرے گا۔ اوئے، انگل تے نہ بھائیں۔ پاگل، انگل تے بہا رہیا میں، کل انگل تے بہایا، میری انگوٹھے تے پٹھ کر گئی۔ ویکھ تے سہی۔ کی دس، میں صاف کردا رہندا اے۔ اوہ کہندے، آپ زیادہ غصہ نہ کریں، آپ کو کڑل پڑ جائے گی۔ ایہو جہی کڑی نش مارے سلواڑے پیندی۔ اچھا، ساری۔ کیسا بے غیرت آدمی ہے۔ آپ صحیح کڑی لے رہی ہو، مینوں ترپائی والی سوئی دے دتی اے۔ تے صحیح نا، ترپائی والی سوئی گھر لے جا، ماں دا گدا سی لئیں۔ اوئے! توں وی تاں پیڑ لینی نا سالیا۔ نہیں تے صحیح بولدی۔ بھاویں سوئی ہوئے تے بھاویں۔ ایہو جہی عورت تاں بندہ نانے پاؤن دے طور تے استعمال کر سکدا۔ چلو۔ نہ بھیجیں ایتھے، نہیں فیر جی نے سوں لینا۔ امان، میلے تے ایہو جہے کھڈونے ملدے نیں، تھلے تلاں دے تھلے انج کرو، اتوں انج کردی۔ اچھا، آپ بڑی پیاری، بڑی فٹ ہے، کچھ کھانا پینا ہے؟ ٹھہر جی اک منٹ۔ ہیلو۔ حافظ، کیہڑا جوس پینا اے؟ پائن ایپل۔ خدا حافظ۔ یہ کیا ہوا؟ بدتمیزی۔ پائن ایپل، 500 جتی گنڈھاں گا، فیر پورے ہونے پیسے۔ جتی؟ جتی؟ اک منٹ جی۔ ہیلو۔ حافظ؟ ہاں جی، کون سا جوس پیے گی؟ انار کا۔ حافظ۔ نہیں نہیں، انار دا نہیں اوئے، اونا خون پی کے بندا نہیں، جنا پیسے دین لگے سڑ جاندا۔ اوہ ساڈا اک سپیشل دوست اے، ایہناں واسطے پے چھڈو فلیور۔ ایہہ چھڈو کی ہوندا اے؟ اوہ جیہڑا پی کے گلاساں تھوڑا تھوڑا چھڈ نہیں دیندے۔ اوہ آ گئے، اوہنوں چھڈو فلیور کہہ رہے آں۔ ہاں۔ اوہنوں کہہ متنجن جوس۔ رل ملے۔ روٹی دا پچھو، روٹی دا۔ ہاں، روٹی دسو جی، کی کھانا پینا اے؟ ہیلو، بٹ کڑاہی، کی کھانا اے؟ مٹن کڑاہی کنی؟ 3 کلو۔ 5 کلو۔ 5 کلو مٹن کڑاہی لا دے، نان؟ 16۔ 16 نان کر دے، کڑی ذرا ڈنگر طبیعت اے۔ اوئے نہیں، ساریاں نے کھانے۔ ہاں، سارے کھان گے۔ 16 نان، 5 کلو کڑاہی مٹن۔ ہاں۔ آ دو، 10 رائتے، نال سلاد تے چار نیمبو۔ ہاں۔ نیمبو نہیں گے، آرڈر کینسل۔ اوئے توں منگوا لے، میں باہروں ریڑھی توں لے آواں گی نیمبو۔ جی میری جان، آپ؟ میں نے بھی کڑاہی کھانی ہے۔ لوہے دی ہوندی اوہ۔ مرنا ای، تیرے سر چ وجنی اے۔ ہن کڑاہی مار۔ تے سہی۔ کیسا مینوں کل ٹائپ عورت دے دتی اے یار۔ تے فائدہ نا، جدوں نہان جاویں، نال لے جائیں، ٹھوک کے کپڑے ٹنگے، نہا لیا۔ آپ بہت پیاری ہیں، اس کو پتہ ہی نہیں ہے۔ ہاں۔ جنی تہاڈی آپس چ لڑائی ہو رہی نا، مینوں شک اے کہ ایہدے چوں وی میرے ہی بچے ہونے۔ کی مسئلہ اے؟ اوہ ویکھ لے، اوہ چھڈدی، اوہنوں پتہ میرا حبشی۔ تینوں پتہ نہیں کڈی امیر اے۔ ایہدی پچھلے ہفتے سالگرہ سی۔ اچھا۔ اینا رش سی، 2.5-3 لکھ تے مکھی سی۔ اچھا، ساری فیملی شیرے والا سوٹ پا کے۔ ایہنوں ڈینگی مچھر لڑن آیا کہ کہندا کوں، ایہنوں ویکھ کے کہندا، "او امی توں؟" میرے منہ تے تھک گیا۔ لگدا آپس چ مل مل لیا، گلاں باتاں کر لیاں نیں۔ ایہہ کڑیاں منڈے پسند نیں؟ نہیں دادا جی، مینوں ایہہ گنجا جیہا نہیں پسند۔ آپ پاگل ہو، گنجا جیہا؟ کیوں؟ آپ کو پتہ ہے میں کتنا بڑا ماڈل ہوں؟ کون سا ماڈل؟ میں انگلش فلماں چ کم کیتا اے۔ ایہہ پچھلے دناں چ حبشی شاٹ سن۔ توں کم کیتا؟ اے کڑیے، تینوں منڈا پسند اے؟ نہ ابا جی۔ مینوں آپ نہیں پسند چاچا جی، ایہنوں بتاوا پا دیو۔ اوئے، اپنا کاروبار رکھ پہلے۔ کاروبار؟ فیر لمے پاؤ۔ اچھا بیٹا جی۔ ہاں جی دادا جی۔ ایہہ تیری بھین واسطے منڈا ٹھیک اے؟ نہیں، مینوں نہیں سمجھ آ رہی، ایہدا منہ شمر دے لاٹو ورگا۔ تسیں چیک کرو کنی پرانی، ایہنے اوہدا وی لاٹو ویکھیا اے۔ میری گل سن پتر اوئے، جے منڈا تینوں پسند نہیں تے میں پتر تیرا ہور کدھرے ویاہ کرا دیاں گا۔ دادا جی، تہاڈا جیہڑا بیٹا سی، ہاں جی۔ اوہ پائلٹ سی؟ کیوں؟ آہ تہاڈی بچی دا منہ کیوں جنگی جہاز ورگا اے؟ ایکچولی جی، مینوں تہاڈی بیٹی پسند اے۔ اچھا جی۔ اوہ جیہڑی پری اے نا، اوہنوں کوئی سلینٹریاں سلوٹریاں کھواؤ، ہوش پھڑے۔ او لعنتیا، سلانٹیاں ہوش نہیں پھڑاندیاں، تے اونج ای بندے دا ککھ نہیں چھڈدیاں۔ ایہنوں کوئی گول گپے کھواؤ۔ او کھلو جا۔ طبیعت فریش ہووے۔ اوئے، بدتمیزی کرنا صحیح کیتا، جیہڑا کہن ڈئی میں ایہدے نال ویاہ نہیں کرنا۔ مینوں نہیں مراثی چاہیدے کالے نیلے۔ What is this مراثی? I am Butt family. او کھلو جا لعنتیا، بٹاں نوں تیرے نالوں سوہنا پھوڑا نکلدا ای۔ او توں صحیح کہہ رہیا، منہ نہ چوسن والیا۔ تے او بٹ اے، میں تے ویسے جنجوعہ صاحب ہاں۔ نہیں، تسیں پتہ کراؤ، تہانوں اجے وی نہیں پتہ لگا تسیں اصل ہے کون ہو۔ اصل چ اوہنوں پتہ نہیں لگدا جی۔ پہلے ملک سی، فیر ارائیں، اج کل درزی، فیر ایہدی ماں دی مرضی۔ ہاں، جیہڑا مرضی بن گیا۔ آ، کھلو جا، چل، کھلو جا، چل کڑیے، چل میں تیرے واسطے ہور رشتہ لبھاں۔ میں نہیں کرانا غریباں گھر ویاہ۔ ہاں، غریب ہے۔ کم کر، تیرے ورگی عورت پائیا باجرے تے بن جاندی۔ شرم کر، تینوں اوہ چوہی جیہی نے نہیں پسند کیتا۔ مینوں اوہ ریجیکٹ نہیں کر کے گئی، اوہ ڈر گئی اے کہ میرے بھار اے۔ اوئے میں کہندا کافی زیادہ اے کہ دوویں کرا لینے، کی تکلیف ای؟ ایکچولی جی، باجی! او میرا بھرا آ گیا، تہانوں دسیا۔ باجی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے باجی، ایہہ کون اے بے وارث او پیسے لین والے؟ او کون ہو تسیں جوج مجوج؟ سائیں۔ ہاں جی۔ ایہہ شادی کروان واسطے آئے۔ اچھا، شادی واسطے آئے ہو؟ سانوں پتہ لگا تیری بھین نوں شادی دی حاجت ہو گئی اے۔ اسیں کہیا اوہنوں مل آئیے۔ اچھا، تسیں میری باجی نال ویاہ کرانا اے؟ اسیں کہیا کوئی کم تے حلال کریے۔ فیر تسیں میرے سالے ہوئے۔ ہاں، اسیں تیرے، ہاں۔ او بھائی، اسیں تیری باجی نال ویاہ کراؤنا اے، اس ناطے نال توں ساڈا سالا، برادر ان لا۔ او دیکھو یار، تسیں میری بھین نال ویاہ کرنا اے، ہاں۔ میں تہانوں بھین دینی اے، ہاں۔ تے تسیں میرے سالے ہوئے نا۔ ہاں۔ ایہہ کیہڑی تیری سائنس اے ماں والی؟ وے، میں تیری بھین نال ویاہ کراں، توں میری بھین نال ویاہ کرائیں، تے چھڑا تسی میرے سالے ہوئے۔ او توں میری بھین نال ویاہ کیوں کریں؟ جا، کی ہو گیا سائیں جی؟ ایہہ تسی اپنی بھین دے دتی، ایہدی لے لئی اے، سالے اسی رہنا ای۔ اوہدی سوئی اوتھے ای اڑی سالے۔ پیکیاں والی فیملی اے ساری جی، عجیب۔ ٹھیک اے، اسی تیرے سالے آں۔ ہاں جی۔ ایہہ تے بچے مینوں ماما وی کہن گے، کوئی گل نہیں۔ ایہہ کی اے؟ ایہہ سائیں دا انٹینا ای۔ پی ٹی وی چکدا؟ ایہہ تیری پھپھو وی چکدا اے۔ تے میرے کول پرے رہیں، میں تیری پوری فیملی چک لینی، میں ڈش ای لوائی۔ سائیں کرماں والا، سائیں دعا دیندا ای۔ اچھا۔ نہیں دیندا۔ ہاں، صحیح گل۔ ویکھ تے سہی، تیرا پاسپورٹ وی نہ بنیا اے، ہاں۔ تیرا ویزا وی نہ لگے، ہاں۔ تیرا اج عمرہ ہو جائے، فیر منے سائیں دا کمال اے۔ اوئے سبحان اللہ سائیں، ایہہ تے کم کر یار۔ ہاں، سویرے سویرے اٹھ کے اپنی ماں دا چہرہ مبارک ویکھیا کرو۔ ہاں، عمرہ آپے ہوئے گا۔ سائیں تے تیری بھین دا ویاہ وی نہ ہوئے تے اللہ کاکا دے دے۔ ہاں، سائیں، ایہہ چیک نہ مروا، اگے میری ٹنڈ ہوئی، ہن بھروٹے لاہ دینے ہن۔ سائیں دعاواں کردا اے۔ ہاں۔ اوئے، اوہ کیویں؟ سائیں دعا کرے گا۔ اچھا، دعا نا، تے دعا ویاہ توں بعد کری دی اے ماما۔ اچھا۔ ہاں۔ سائیں، اینوں وی دعا دے ذرا۔ ہاں۔ میں فل بادشاہ، میرے کول اپنے ذاتی پیر نیں، چھڈ۔ تیریاں دعاواں نہیں چاہیدیاں۔ نہیں، اک گل تے بڑیاں واریاں بھائی، تینوں بھین تے اعتبار نہیں سی۔ سالیا جی، ویکھ تے سہی باجی، ایہہ کی ہویا؟ ایہہ انہاں نے پینٹ کوٹ پائے، دیکھ چیک کر ذرا۔ ہاں، ایہہ پینٹ کوٹ بھلا کیوں پائے نیں؟ کیوں؟ ایہہ ہائی کورٹ دے باہر سوپ ویچدے نیں۔ ہاں۔ شکر اے انہیں ہائی کورٹ دے باہر منگدے نیں۔ ہاں، نہیں تے سائیں ایہو جیہا سائیں کجھ وی کہہ سکدا۔ ہاں۔ حالات منگن والے سی تہاڈے۔ سزا۔ آہو۔ تمیز کر مدھو، کی پئی کرنی اے توں بھیڑی اے؟ کی تمیز کر رہے؟ ویاہ کرن واسطے آئے آں، توں بے عزت کرن ڈئی اے سانوں۔ کی ویاہ؟ شکر کرو ساڈے ورگے لبھن ڈئے نیں، اگوں گرمیاں نوں ساڈے ورگے وی شارٹ ہو جانے۔ شارٹ ہو جانے۔ گرمیاں تے بندہ سکی بڈھی نوں کہہ رہیا ہوندا، بھینا، اوہنوں ہو جا۔ ہاں۔ اوئے میرا، تسی میرے سالے ہوئے نا۔ او سالے کیہڑے اے؟ ہاں۔ اوئے تسی اپنی بھین دے دیو اینوں، کی کیوں مسئلہ؟ دئیے نی بھین؟ اسی چھ بھرا ساں، اک وچوں خسرا نکلیا، ابے نے دے کے آٹے دا توڑا لے لیا۔ بھین ہے کوئی؟ نہیں۔ مینوں دے دیندے، میں صحیح کروا لیندا۔ صحیح۔ اچھا، میں تینوں دے دیاں گا اپنی بھین، نو پرابلم۔ میرے کول 8-10 پئیاں نیں، بیکار ہی نیں۔ ہاں۔ باجی، ایہناں چوں کیہدے نال ویاہ کرنا ای؟ میرے نال کر لو۔ کیوں؟ اوہ تہاڈے نال کر لے گا۔ ایہدے نال کر لو، ایہہ تے بڑا وڈا فلم ساز ہیگا۔ کدی بنگالی فلماں ویکھیاں جی؟ ہاں۔ اوہدے چ آ کے ایہہ کہندا اے، "اپن کی بہن کی عزت لٹی ریلی، کیا ہوا؟" واقعی فلماں چ ایہہ وی بنگالی فلماں چ آ کے ٹریجڈی بولدا اے۔ کی؟ دھی دی عزت لٹی جائے تے آ کے کہہ رہا ہوندا، "انا، آپا کون آ؟ تم کیا چاہتا؟" نہیں باجی، ایہہ میں ویاہ کرائے گی نا، میں تینوں فلم چ ہیرو لواں گا۔ کیہڑی فلم؟ اوہ شان نے فلم بنائی سی لہرا پنجاب دا۔ ہاں۔ تینوں ہیرو لا کے فلم دا ناں رکھاں گے۔ کی؟ سالا پنجاب دا۔ ہاں۔ ایہہ سالے تے ہی اے۔ مبارک ہووے تیری، ایہدے چ برکت پے جانی۔ ہاں۔ اس طرح ہی برکتاں پیندیاں۔ اچھا جی، ایہہ دسو تہاڈا آئیڈیل کی اے شادی بارے؟ ہنی مون، یہ وہ پلان دسو کتھے کرنا، نہیں تے میں تے منجی ٹائٹ کیتی۔ بتائیں کہاں، کہاں، کیا، کیا آپ کی ڈیمانڈ؟ مجھے جتھوں فون آ گیا کہ ساڈے لئی دعوت کھانی اے۔ ہاں، میرا بھرا کمرشل ہیگا جی۔ او یار، دعوت دے فون نہیں ہوندے کہ ہیلو بھائی، ویاہ کر لیا، ساڈے لئی آنا، چکن، یہ وہ۔ ایہدی پہلے وی اس طرح چھتر پینے جی۔ ویاہ ہویا کہ ٹرتی۔ ہاں، صحیح کہہ رہے۔ پیکے۔ خراب سی ایہناں دے۔ مینوں چاہیدا کوئی خوبصورت جیہا لڑکا۔ ایہہ ویکھو، ساڈے توں زیادہ خوبصورت۔ تہاڈے کول پیسہ کنا کو اے؟ بڑا پیسہ، پیسہ تے اینا کہ اسی رکھ کے بھل گئے آں کتھے رکھیا اے۔ کتھے؟ بڑا پیسہ۔ کی مطلب؟ مینوں اچا لما نوجوان چاہیدا۔ ہاں۔ میرے تے گیا، میرے تے گیا۔ اوہنوں، مینوں چاہیدے اوہدے وڈے وڈے وال ہون۔ میرے تے نہیں گیا۔ ہاں۔ اگوں کسے ہور تے نکل گیا۔ چنگا بھلا میرے تے۔ میرے نال ویاہ کراؤ۔ اچھا، میں تہانوں بڑا خوش رکھاں گا۔ تہاڈی دنیا دی زندگی دی کوئی وی خواہش ہوئے گی، میں پوری کراں گا۔ مینوں سنگر چاہیدا، گانا۔ ایہدا اینا ادب کر رہیا، ایہی ادب ماں دا کردا، بساں چ پینسلاں تے نہ ویچدی۔ صحیح گل۔ ایہدیاں خواہشاں پوریاں کر۔ چھڈ دے، اسی تیرے سالے آں۔ میری باجی نال ویاہ کرائیں گا نا؟ ہاں۔ فیر مینوں 100 دا ایزی لوڈ کروا دے۔ توں باجی دا ہتھ پھڑا، میں تینوں دکان کرا دیاں گا، سارے ٹھیک ہو۔ چلو۔ سائیں، چلا دے، میں ایزی لوڈ کراواں۔ چلو۔ ہاں، میں بھین بھراواں نے اکو جیہے کرتے پا لئے نیں۔ اوئے، اچھے بدل لئیے، بہت سوہنے آ۔ میں تے بڑا تنگ آ گیا بزرگ کولوں۔ او یار، میں اپنا تنگ آں سائیں کولوں۔ ایہہ خانہ خراب ہو جائے مینوں سالا سالا، توں بابا ساری دولت تے سپ بن کے بہہ گیا۔ مرن نہیں ڈیا، میں اوہنوں کتنی واری کہہ بیٹھا لمے پوو۔ میں بابے دی پھڑکڑی، میں سوچ لیا کہ اس بابے the game of death کرنا ہی پینا۔ میں تے کہندا کھول کے۔ ہیلو۔ اوئے منشی۔ جیمز بانڈ دی کتی۔ تیری ساری پلاننگ خراب ہو گئی۔ توں دادا نہیں من رہیا تے کی کریے ہن؟ دادا من جائے گا۔ میرا حصہ وی نہیں من رہیا۔ سب کجھ ہو جائے گا تہاڈا۔ جائیداد چوں تھوڑا حصہ مینوں وی دینا۔ دے دیاں گے تینوں۔ او یار، توں فکر کیوں کر رہیا ایں؟ اک واری جائیداد ساڈے ناں ہون دے، تیرا حصہ تے سب توں پہلے وے۔ سب توں پہلے تینوں دینا۔ ٹھیک ہو گیا۔ تیرا حصہ تے میں باہر رکھیا، پھڑ لئیں جاندیاں۔ لو، فیر ایہہ جا کے پوڑی دادے نوں، پوتے نوں کھوا دیو۔ او توں پچھلی واری مینوں زہر دتا سی، اوہ بندے نوں میں کھوایا، اوہدی قبض کھل گئی۔ او قبض کشا سی یار۔ اچھا۔ ایہہ پوتے نوں کھواؤ گے، پوتا مر جائے گا، دادا وی مر جائے گا۔ ہاں، کیونکہ دادا پوتے نال بڑا پیار کردا اے۔ ہاں۔ تے دادے نوں پربش کرو، پوتا آپے ای مٹی۔ ہاں۔ اوکے، ارے منشی، ایویں نہیں کہندے، بڑا بغیرت ایں توں کھاتہ کھول کے۔ کھاتہ کھول کے تہاڈے فائدے ای فائدے تے میرے وی فائدے۔ کہ بے فکر ہو جائے، فائدے لیندے لیندے توں اوہ اوتھے کے فائدے لویں گا جتھے سوچ وی نہ ہووے۔ ہاں، بس ٹھیک اے، توں پہنچن والی گل کر۔ میں پہنچن والی گل کرنا، تسی فٹافٹ کم کر۔ میری جان دے اوئے نوکر! جی، جی۔ باہر آؤ۔ باہر آ۔ جی، جی سر۔ اس طرح کر، فوراً جا کے دو کپ دودھ لے کے آ۔ لینے آں، جگری گل اے۔ جلدی لے کے آ۔ دو کپ دودھ چ دادے نوں تے پوتے نوں دوواں نوں پیانے آ۔ دوویں پھڑکن، او یار، دوویں پھڑکن یار۔ توں چاہندا تیرے دو کفن وکن۔ دو۔ لو جی، میرے ہوندے فکر نہیں کرنی، میں تہانوں دودھ شودھ ٹائم نال پا دیا کراں گا۔ نہیں، نہیں۔ کتے آں اسیں؟ نہیں، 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 میرے اللہ۔ جوائی لگنا اس گھر چ۔ جرمن شیفرڈ لگدا اوہ۔ اوہ تے ہے وے۔ میں تے بلی آں۔ پیر، پیر، ہیں؟ آ، تسی جاؤ جی۔ اچھا جی۔ لو جی۔ مہربانی، مہربانی۔ کم دس دیا نا مینوں۔ لا، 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 لا۔ کول سو۔ او ٹھہر تے جا اک منٹ۔ آ۔ انگل مارنا۔ یار۔ خیر نہ، نہ مرے، میری میل نہ سن۔ دوواں چ مار دیا۔ بھائی، میرا وی دل کر رہیا، میں وی تہاڈے نال۔ توں اندر بہہ کے پی۔ اندر جا کے بہہ کے پی، ساڈے نال نوکر آخر سارے کم میں کرنے نیں تہاڈے۔ یار، توں نوکر پیشہ آدمی ایں، اپنی اوقات چ رہ۔ چل، اے جی مالک اس کر دیو۔ ہاں، بالکل۔ رل کے پینا ای چاہیدا اے۔ یار، میری گل سن، توں ساڈے نال کیوں رل کے پینا اے؟ میرے کہن دا ایہہ مقصد اے جی، ایہہ اکڑ بکڑ بمبا بہت سی، 90 پورا 100۔ جے تسی بجھ جاؤ، تہاڈا کیہڑا کپ اے تے میں تہاڈا پیو۔ لو فیر، پیو۔ پیو، پیو۔ گندستان۔ ہاں، افغانستان۔ ایہہ کی کر گئی ای؟ پیو یار۔ پرلوں لگدا نہیں۔ اُرلوں وی نہیں۔ میں فیر تیرے کہن تے، مینوں تے پیاس ای نہیں۔ کوئی گل نہیں، کوئی۔ میں تے کمزوری فیل ای نہیں کر رہیا۔ میں آپ فٹ فیل کر رہیا، دودھ پین نوں دل نہیں کر رہیا اج نا۔ توں پہلاں بروفین نہیں کھادی؟ پیو، کوئی گل نہیں۔ لیاؤ، کوئی گل نہیں۔ جنی رات تھیٹر چ، اوہ ایتھے نہیں۔ اچھا جی۔ ہاں، ہاں، پیو۔ نہ پیویں۔ مینوں ایہدی سمیل توں لگ رہیا میری انگل اچ ای سی۔ آ نہ پیویں، مینوں لگ رہیا موت دا فرشتہ نیڑے ای پھر رہیا کتے۔ نہیں، نہیں، کوئی ایسی گل نہیں، پیو۔ اچھا جی۔ ہاں، ہاں، پیو۔ ایہدے چ تے نہیں لگ رہیا۔ ہاں۔ اوہنے پی۔ دادا جی۔ ہاں مونے اوئے۔ جی دادا جی۔ ہویا کی ہویا؟ ایہناں نوں کی ہویا اوئے؟ دادا جی، ایہناں نے نا کپاں دے وچ کوئی چیز مکس کیتی اے، کہندے سی دادے ہوناں نوں پیا دے۔ اوئے، چیز مکس کیتی اے تے دادے نوں پیا دتی، ایہناں نوں کی ہویا؟ مینوں کی پتہ، فیر میں انج کر کے مکسنگ کیتی اے۔ میں کہیا تہاڈے تک کپ نہ ای جان تے ایہناں نے پی لئے نیں۔ مینوں سمجھ آ گئی اے۔ اوئے، مینوں مارنا چاہندے سن، اس واسطے کہ دادے دی ساری جائیداد ایہناں دی ہو جاوے۔ اوہ تے پیان دیندا مینوں، میں مر جاندا تے فیر کی سی؟ اوئے، میں تے دنیا ویکھی اے، اک عمر گزاری اے پتر اوئے۔ ایہہ وی کسے ماں دے لال نیں، اوئے، ایہہ وی کسے دے پتر نیں۔ اوئے، ایہناں نوں کیوں پین دتا ای اوئے؟ اوئے، ایہہ تے وچارے معصوم نیں، ایہناں نوں کی پتہ اے کہ کیہڑی گل کتھے کرنی اے تے کی ہوندا اے۔ اوئے، ایویں ای ایہناں نوں پین دتا ای، مینوں پین دیندا، میں مر جاندا۔ او سوہنیا ربا، ایہہ تیری مخلوق اے، تیرے بنائے بندے نیں۔ انسان کولوں غلطی ہوندی آئی اے، انسان غلطی دا پتلا اے۔ او سوہنیا ربا، اپنے پیاریاں دے صدقے، اپنے سوہنیاں دے صدقے، اپنے محبوب دے صدقے، ایہناں نوں معاف کر دے۔ میرے سوہنیا ربا، ایہناں دی معافی قبول کر، قبول کر سوہنیا ربا، قبول کر، قبول کر، قبول کر۔ یا اللہ، یا اللہ، سانوں معاف کر دے۔ تے تسی وی معاف کر دیو دادا جی۔ اسی دولت دی لالچ چ اینے اندھے ہو گئے ساں کہ اسی تہاڈی جان دے دشمن ہو گئے ساں۔ سانوں معاف کر دیو۔ سانوں اج پتہ لگ گیا، دولت کجھ نہیں ہوندی، ہوندے نیں تے صرف رشتے اپنے ہوندے نیں دادا جی، رشتے اپنے ہوندے۔ دادا جی، مینوں وی معاف کر دیو دادا جی۔ اس دولت دی خاطر میں تہانوں مارنا چاہیا دادا جی، مینوں معاف کر دیو دادا جی، مینوں معاف کر دیو۔ ایہہ تھوڑا اگے کر لو۔ اوئے پتر، میں تے تہانوں معاف کر دتا اے۔ اوئے پتر، ایہہ معافی منگنی سوہنے رب کولوں منگو۔ اوئے پتر، اوہ معاف کر دیوے تے بندہ وی معاف کر دیندا اے۔ دادا جی، معاف کرتا جی؟ ہاں پتر اوئے۔ آرڈر مینوں ہی دینا جی۔ لمے باپو۔ دادا جی۔ ہاں جی بیٹا۔ ایہہ لاہ دیو، تہانوں پالش کر دے۔ بڑے مخولیے۔ اصل کاروبار دادا جی ایہی اے۔ او مینوں پتہ لگ گیا۔ دادا جی تے اوہ درزی اے۔ دادا جی، اسی غریب ضرور ہاں، لیکن بے غیرت نہیں۔ ساری زندگی تہاڈیاں دھیاں دے سر تے عزت دی چھت بن کے رہواں گے۔ بالکل دادا جی، اوہ چھت بنے گا، میں بغیر چھتوں رکھاں گا۔ پتر، تسی پہلے مینوں دس دیندے کہ توں درزی ایں تے توں موچی ایں، تے ایہہ کیہڑی گل سی؟ اپنی ذات نہیں لکانی چاہیدی بندے نوں۔ پاگل ہو گئے سر دادا جی؟ ہاں۔ 7500 روپیہ سوٹ دا بن گیا، مینوں دینا جے۔ پتر۔ ٹینشن نہ لو، میرا اپنا اے۔ ہاں۔ میں ہنسی خوشی پتر تہاڈے نال اپنیاں پوتریاں دا ویاہ کراں گا، خوش رکھنا۔ او مینوں چھلتر جی نہ دینا، کوئی ہور دیو۔ او چھڈ دے چھلتر ملتر جیہڑی وی، شکر کر ساڈا کم ہون لگا۔ ہائے۔ ہالے گئی تھوڑا۔ میری توبہ وی نہیں لگی۔ مساں مساں بچے آں۔